دوست محمد علی خضر تے میرے نال نیں جناب محمد خان۔ جتنے کہ احباب مینوں براڈ تے ویکھدے ہو، سندے ہو، جی آیاں نوں، خوش آمدید ساریاں نوں۔ میرے ساریاں واسطے دعا ہے کہ اللہ پاک سارے دوست ہمیشہ سلامت رہن، تندرست ہون، خوش باش ہون۔ میں پہلے براڈ تے آ چکا ہاں، پہلے براڈ تے آون دے نال ہی میرے کول مہمان آ گئے، جیہدی وجہ نال مینوں براڈ توں واپس جانا پیا اور تہاڈی بڑی دل آزاری ہوئی۔ میں اوہدے واسطے معذرت خواہ۔ میں دوبارہ براڈ تے جناب آ چکا واں اور انشاءاللہ تعالیٰ نویاں گلاں باتاں دے نال انشاءاللہ تعالیٰ اسی اگے گل نوں لے کے چلاں گے۔ السلام علیکم آکھدے پئے نیں فیاض عطاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ کیا حال ہے آپ کے؟ الحمدللہ اسی بالکل خیریت نال ہیں اور امید ہے، دعا گو ہیں کہ اللہ پاک تہانوں وی سلامت رکھے اور تسی وی خیریت نال ہووو۔ اے جناب جی آیاں نوں، براڈ نوں لائک کر دینا۔ جتنے کہ احباب نویں آون گے، تہانوں گزارش ہے کہ براڈ نوں لائک کر دینا اور اس توں علاوہ اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی جا کے ضرور وزٹ فرما لینا۔ پیارے دوستو، خیال ٹی وی کم از کم 6 سال ہو گئے نیں اس تے ورک کردیاں پیاں۔ الحمدللہ ہن کوئی تھوڑا جیہا بوسٹ ہونا شروع ہویا ہے، کیونکہ میرے کوئی مخلص دوست نیں، جس طریقے کہ بھائی فیاض عطاری صاحب، ایہناں نے چینل نوں سرچ کرنا شروع کیتا یا باقی لوک جیہڑے سرچ کر رہے نیں، تے ایہدی وجہ توں ہی انشاءاللہ تعالیٰ چینل بوسٹ کر رہیا ہے۔ جاوید اقبال صاحب جناب تشریف فرما ہوئے نیں، آکھدے پئے، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بے حد شکریہ جناب تہاڈا، تسی جناب ساڈی براڈ تے آئے، بہت چنگا لگا۔ اللہ کریم سلامت رکھے تے دن دو گنا تے رات چار گنا ترقی دے۔ اچھا محمد خان۔ جی۔ حقیقت دسیں، تینوں لگدا ہے کہ چینل بوسٹ کر جائے گا؟ لے، سانوں تاں پکا یقین ہے۔ اچھا۔ یقین ہے، ایہہ لگدا نہیں ہے کہ اس یقین نال ہو جانا ہے۔ ہو جانا یقین۔ بالکل جی، اللہ پاک دی برکت نال نا۔ جی جی۔ تے ایہہ بھیناں بھراواں دی امداد نال ایہہ جناب جی اُتے جائے گا چینل تے اس طرح چلے گا جیویں چلن دا حکم۔ Good, good, good. خیال ٹی وی پہلے فریز ہویا ہویا۔ ہاں۔ ہن الحمدللہ کافی ترقی کر گیا۔ ماشاءاللہ۔ اوہ عباس بھٹی، شوکت بھٹی ہوراں نے، ایہناں نے ساریاں نے تعاون کیتا۔ ایہناں دے تعاون نال۔ تے تعاون نال چل رہیا۔ دیکھتی آنکھیں سنتے کانوں، آپ کو محمد ثقلین کا سلام پہنچے۔ محمد ثقلین صاحب، جی آیاں نوں، خوش آمدید، ویلکم ہو گیا تہاڈا۔ سیالکوٹ دی سرزمین توں جناب آئے نیں ساڈے نال، تہاڈا بے پناہ شکریہ، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ آکھدے پئے نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام۔ فیاض عطاری صاحب فرما رہے نیں جی، ماشاءاللہ خیال ٹی وی کی بہت سی ویڈیو سرچنگ میں ہیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہن جی امید لگ پئی، اگر سرچ ہون لگ پئی نا، تو پھر امید لگ گئی کہ انشاءاللہ تعالیٰ چینل وائرل ہو جائے گا۔ میں ابھی کافی ساری ویڈیو سرچ کی ہیں۔ بالکل جی، تہاڈا بے پناہ شکریہ ہے۔ براڈ نوں لائک کر دیو، جتنے کہ احباب براڈ تے آ رہے ہو، تہاڈا جناب بے حد شکریہ۔ براڈ نوں لائک کر دینا۔ نویں نویں شعر تے نویاں گلاں باتاں میں تہاڈی خدمت وچ پیش کر رہیا۔ سلطان راہی میرے نال نیں، اوہناں نال وی اسی گل بات کردے چلاں گے۔ اور تسی وی جناب ساڈے نال گاہے بگاہے تہاڈے نال وی اسی کوئی پنجابی جیہڑیاں کہاوتاں نیں، جیہڑے سیانے آہندے نیں، ہیں؟ جی ہاں، جی ہاں۔ اوہ جے تہاڈے نال اسی جناب سانجھیاں کردے چلاں گے۔ تے بے پناہ شکریہ تہاڈا۔ اپنا سارا، پنجابی دی کہاوت ہے۔ چاچا جی کی حال ہے؟ ثقلین آکھدا پیا تہانوں۔ جناب، ویلکم ہو گیا جناب تہاڈا۔ بے حد شکریہ جناب۔ اپنا سارا ٹل حیاتی لایا اے۔ اپنا سارا ٹل حیاتی لایا اے، ایہدے کولوں ہار اجے میں نہیں منی۔ ایہدے کولوں ہار اجے میں نہیں۔ میں نہیں منی۔ جی واہ۔ اپنا سارا ٹل حیاتی لایا اے، ایہدے کولوں ہار اجے نہیں منی میں، ایہدے کولوں ہار اجے نہیں منی میں۔ میں آج خیال ٹی وی کی ویڈیو کی لسٹ بنائی ہے، جو ویڈیو سرچ میں ہوں گی، آپ کو بتائی جائیں گی۔ بے حد شکریہ، تسی میرے نال بہت تعاون فرما رہے ہو، تسی میرے کوآرڈینیٹر ہو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جناب فیاض عطاری صاحب، محمد ثقلین صاحب، ہم یہ کہہ رہے تھے کہ اگر نمک جو ہے نا، وہ زخموں پر لگا دیا جائے تو جناب ثقلین صاحب، زخماں تے نمک لگاون والی دنیا بڑی ہے۔ تے تسی رہ نہیں دیو۔ تہاڈے زخماں تے وی کنیاں نے نمک لگائے ہونے نیں۔ اللہ پاک اوہناں نوں ہدایت دیوے اور اللہ پاک تہانوں سلامت رکھے۔ نمک جیہڑا ہے نا جی، ایہہ بڑا قیمتی شے ہے، ایہدے نال بڑے بڑے فائدے حاصل کیتے جا سکدے نیں اور بعض اوقات زخم تے نمک لایا جاندا ہے اور حقیقت وچ لایا جاندا ہے۔ تسی شاید مزاحیہ گل کیتی، لیکن حقیقت وچ لایا جاندا ہے۔ اور جس زخم تے لگ جاوے نا نمک، اوہ زخم ٹھیک ہونوں پھر نہیں رکدا، ٹھیک ہو جاندا ہے۔ جی نہیں، ویڈیو ہیں وہ زیادہ سرچ میں ہیں، جو نئی ویڈیو ہیں وہ زیادہ سرچ چ ہیں۔ اچھا جی، میں دوئیاں the title تے ڈسکرپشن بدلن دی کوشش کراں گا تاکہ اوہ سرچ چ آ سکن۔ پریتم کمبوج انڈین۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ سردار پریتم کمبوج انڈین ہیرو۔ واہ رے واہ۔ جناب تشریف لیا چکے نیں، ویلکم ہو گیا جناب تہاڈا۔ براڈ نوں لائک کر دیو جناب، بے حد شکریہ۔ اپنا سارا ٹل حیاتی لایا اے، ایہدے کولوں ہار اجے نہیں منی میں، اور ایہناں بارے بھل کوئی وی نہیں دنیا نوں۔ ایہناں بارے بھل کوئی نہیں دنیا نوں۔ ایہناں اپنی آپ تباہی کیتی اے۔ ہائے ہائے، واہ۔ ایہناں بارے بھل کوئی نہیں دنیا نوں، ایہناں اپنے آپ تباہی کیتی اے۔ جناب، لگتا ہے لگی پریتم کمبوج آپ بھی آ گئے۔ پریتم کمبوج وی آ گئے نیں جناب، بہت شکریہ۔ پہلے مجھے ساری ویڈیو سرچ کرنے دیں، جو سرچنگ نہیں ہوں گی میں آپ کو بتا دوں گا۔ بالکل جی، تسی سرچ کرو ویڈیو، فیاض عطاری صاحب، جیہڑی ویڈیو سرچ وچ نہیں پوے گی، اوہ تسی مینوں دسو گے، میں اوہدا ٹائٹل تے ڈسکرپشن بدل دیواں گا۔ کتنے تسی مخلصانہ انداز دے نال جناب میرے نال ورک کر رہے ہو، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ ایہناں بارے بھل کوئی نہیں دنیا نوں، ایہناں اپنی آپ تباہی کیتی اے۔ ثقلین جی، پریتم کمبوج آکھدے پئے نیں جی، بسم اللہ کراں جی۔ پریتم کمبوج اچھا بندہ اے یار۔ اچھا، اچھا، اچھا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ حافظ نوں آہندا انڈیا آ، اوتھے میرے دروازے توں بناونے۔ کیا بات۔ حافظ ناصر نوں۔ کیا بات۔ حافظ ناصر نوں آکھیا سی، بنا یار آودا پاسپورٹ تے اک واری انڈیا آ کے میرے دروازے۔ مستری نوں سدی کھڑا ہوئے میرے۔ جناب محمد خان جیہڑا بیٹھا، ایہہ بڑا وڈا مستری اے مکان بناون دا۔ میں 5 منٹ بعد واپس آتا ہوں، کچھ کام ہے۔ بالکل جی جناب، تسی ضرور 5 منٹ بعد آؤ، تسی جیہڑا تہاڈا ضروری کم اے، اوہ ضرور تسی کر لو۔ سارے لوک جناب لائک کر دینا، لائک کرن نال کیہڑا کوئی نقصان ہونا جناب، کرو نا لائک۔ براڈ چل رہی ہے، ہم سن رہے ہیں جی، بے حد شکریہ تہاڈا۔ اپنا لائک کر دیو نا، ایہنوں چینل نوں لائک کرو، سبسکرائب کرو جناب، جیہڑے نویں آ رہے ہو، جیہڑے پرانے ہو لائک کر دیو۔ اچھا، پریتم آکھیا حافظ نوں بھئی ایتھے آ کے نا نو جوڑیاں پلیاں دی بنانیاں نیں۔ حافظ آکھیا جی نو جیہڑی جوڑیاں نیں، میری دو دیاں دا کم اے۔ پریتم کمبوج، واہ جی واہ، کیا بات ہے جی۔ پریتم کمبوج، تہاڈی کیا بات ہے۔ ثقلین بھائی، تہاڈی کیا بات ہے۔ فیاض عطاری صاحب، تہاڈی کیا بات ہے۔ ایہناں بارے بھل کوئی نہیں دنیا نوں، ایہناں اپنی آپ تباہی کیتی ہے۔ نمک جو ہے نا، وہ زخم پر لگا دیا جائے تو جلدی ٹھیک ہو جاتا ہے۔ بالکل ایویں گل ہے جناب۔ میں اک ویڈیو اپلوڈ کیتی ہے خیال ٹی وی تے نمک دے حوالے نال، ضرور وزٹ کر لینا، سرچ کر کے وزٹ کرنا۔ باہر عمر گزار لئی تے ہوش آیا۔ باہر عمر گزار لئی تے ہوش آیا، اپنے آپ نوں اپنے اندر لبھنا سی۔ اوئے ہوئے ہوئے۔ اپنے آپ نوں اپنے اندر لبھنا سی۔ اور اپنے آپ دے وچ تے مینوں آون دے۔ اپنے آپ دے وچ تے مینوں آون دے۔ فیر میں تینوں اپنے بارے دساں گا۔ کیا بات ہے۔ ہاں جی۔ فیر میں، پریتم کمبوج صاحب، کیا آپ کے یہاں بارش ہو رہی ہے؟ جناب پچھدے پئے نیں محمد ثقلین سیالکوٹی، آکھدے پئے نیں کہ جناب پریتم کمبوج، انڈیا دے وچ بارش ہو رہی ہے کہ نہیں ہو رہی؟ تسی ضرور دس دیا جے اگر بارش ہو رہی ہووے۔ اپنے آپ دے وچ تے مینوں آون دے، فیر میں تینوں اپنے بارے دساں گا۔ اور ویکھن والی اکھ جے ہووے راہی دی، ہائے، ہائے۔ راہ وکھاون لئی اک جگنو کافی ہے۔ کیا بات۔ راہ وکھاون لئی اک جگنو کافی ہے۔ ایویں گل، ایویں گل، ایویں گل، ایویں گل ہے جناب۔ مڑ کے ساری عمر اوہ ویلا بھلیا نہیں۔ ہک واری میں اپنے آپ تے ہسیا ساں۔ جناب، بے حد شکریہ جناب پریتم کمبوج۔ نہیں جی، اب دھوپ ہے۔ لو جی ثقلین بھائی، محمد ثقلین سیالکوٹی صاحب، پریتم کمبوج جی آکھدے پئے نیں کہ ایتھے دھپ نکلی ہوئی ہے، بارش کوئی نہیں ہو رہی انڈیا وچ۔ ہاں، ایتھے ہی نیں تھوڑے تھوڑے جھڑ۔ اچھا، اک گل تے دس، تیرے سامنے 10 ویزے رکھ دتے جان۔ جی۔ بھارت، سندا پیا؟ بالکل سندا۔ افریقہ، چائنا، Malaysia, Indonesia, Europe country, کوئی وی لا لو یورپ۔ کوئی وی لا لو۔ ترکی۔ ترکی توں علاوہ یار ناں اتنے کمدے پئے مینوں کہ تھائی لینڈ، نیوزی لینڈ۔ انہاں چوں توں کیہڑے ملک جانا پسند کریں گا؟ میں انڈیا نوں بھجساں۔ ہاں، ایتھے ساڈا بیلی جی ہے۔ اچھا، اچھا۔ میں انڈیا نوں بھجساں، میرا کی ہوا؟ جی، ایویں دی ایویں گل ہے۔ باہر عمر گزار، اچھا، مڑ کے ساری عمر اوہ ویلا نہیں بھلیا۔ ہاں۔ ہک واری میں اپنے آپ تے ہسیا ساں۔ اور شعر ویکھیا کیڈا سوہنا جناب، ایہہ پنجابی اکھان نیں، سیانے آکھدے نیں، دل نوں میں کوئی ہاڑا ترلا نہیں کرنا۔ واہ، واہ، واہ۔ دل نوں میں کوئی ہاڑا ترلا نہیں کرنا، ایہہ وی اپنی مرضی کر کے ویکھ لوے۔ ویکھ لوے، واہ۔ ایہہ وی اپنی مرضی کر کے ویکھ لوے۔ اور اڈو اڈ تماشے لائے پتراں نے۔ ہائے۔ اڈو اڈ تماشے لائے پتراں نے۔ پتراں نے۔ ایتھے پیو دا قرضہ کیہڑا لاہوے گا؟ کیا بات ہے، کیا بات ہے، واہ، واہ۔ محمد خان، توں شعر دے وچ نہیں وڑیا۔ میں وچے ہی ہاں۔ اچھا۔ باہر نہیں۔ باہر نہیں نکلیا۔ تساں شعر دے وچ وڑے ہو جی۔ مڑ سنو، اڈو اڈ تماشے لائے پتراں نے، ایتھے پیو دا قرضہ کون اتارے گا؟ کیا بات۔ ایتھے پیو دا قرضہ کون اتارے گا؟ اور دتی اک درویش مثال سیاست دی۔ ہائے، ہائے، ہائے۔ لاوارث مٹیار تماشا بن گئی ہے۔ ہائے۔ ہیں؟ کیا بات ہے، کیا بات۔ تینوں محمد خان نیند تاں نہیں آ رہی؟ نہیں، نہیں، مینوں کی آنی، میں گلاں سوچی جا رہے ہاں، کتھے کتھے جا رہی ہیں گلاں۔ ایویں دی ایویں گل ہے۔ محمد خان، آپاں نوں صدیاں ہوئیاں کھڑیاں نیں اس چینل۔ صدیاں سمجھ لو بھئی 6 سال سائی عمر ہوندی۔ ہاں، سائی عمر۔ تے ہن تے کوئی منت کر چا۔ ہاں، ہن تاں یوٹیوب والیاں نوں ڈائریکٹ آکھ، کدے کن کھچ کے آکھ۔ آکھدے پئے آں بھئی یوٹیوب والیاں جیویں جاندے نیں، جیسے جاندے نیں، ویسے جاندے نیں۔ سانوں لائک تے فالو کرو تے ساڈی ویڈیو ہک ہی وائرل کر دیو تے اسی تہاڈے گھر آ چاچا جی آج نہا دھو کر آئے ہیں، آج خوبصورت لگ رہے ہیں۔ یار، چاچا شروع توں خوبصورت ہے جی، اس کدی مان نہیں کیتا۔ عباس بھٹی صاحب آئے نیں جناب، با ادب، با ادب، با ملاحظہ، ہوشیار، تشریف لاتے ہیں شہنشاہ پرستان، جناب محترم المکرم، جناب گوگل دے بادشاہ۔ اسلم انکل بھائی، آنکھوں کی لائٹ بھائی، میری اکھیاں، میری جان بھائی، پیارے بھائی، کیا حال چال ہے؟ شوکت بھٹی صاحب تشریف فرما ہوئے نیں عمان توں۔ ایتھے آ جا، ایتھے آ۔ شوکت بھٹی صاحب آئے نیں عمان توں۔ او آکھدے پئے نیں جناب، عباس بھٹی کی، او تاں نہیں تئیں آکھ۔ السلام علیکم بھائی جان، کیا حال چال؟ شوکت بھٹی صاحب، میں تہاڈا بڑا ہی دل توں شکر گزار ہاں، جس طریقے کہ فیاض عطاری، شوکت بھٹی، عباس بھٹی، ثقلین صاحب اور دیگر احباب نے خیال ٹی وی نوں تھوڑا جیہا موڈھا لایا ہے نا۔ ہائے، ہائے، ہائے۔ یقین کرو جی، چس آ گئی۔ خیال ٹی وی فریز چ نکل گیا جی، آمین۔ نہیں، نہیں، تہاڈے دھکے نال اگاں رڑھیا۔ رڑھیا جاندا۔ بھائی جان، لگتا ہے آج براڈ کے اوپر تماشا لگ چکا ہے۔ اچھا۔ بالکل جی، تماشا لگا کھلوتا ہے براڈ دے وچ۔ ایان عطاری وی ساڈے نال ہے، محمد خان سلطان راہی وی ساڈے نال ہے، اور میں تاں مڑ انہاں دے نال ہاں ہی ہاں نا۔ جناب، ہم سے نہیں۔ عطاری صاحب، تسی چلیندے ہو براڈ؟ اچھا، ماشاءاللہ۔ حمام سے نہا کر آئے ہیں جی۔ کون؟ میں؟ ہاں، حمام تے کدی نہیں نہاتا۔ میں نہیں نہاتا، میں مسجد وچ نہاتا۔ اے مسجد وچ کدی ٹھنڈے پانی نال ہی نہاندا ہے جناب۔ ٹھنڈے پانی نال۔ جاوید اقبال صاحب آکھدے پئے نیں، السلام علیکم جناب، کیا حال ہے جی؟ ٹھیک ہو جی؟ الحمدللہ، اسی بالکل ٹھیک ٹھاک ہاں جاوید صاحب، اور امید ہے کہ تسی وی خیریت نال ہوسو، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ اور مکدا نہیں پیا آس امید دا پینڈا وی، اکھیاں دا پانی وی مکیا جاندا ہے۔ کیا بات، کیا بات۔ ایویں گل۔ واہ، واہ، واہ۔ اکھیاں دا ہک ہک شعر قیمتی ہے۔ قیمتی شعر ہے۔ قیمتی شعر ہے۔ قیمتی شعر تے غور کرنا ہے۔ جیو بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ سب خیریت ہے؟ شوکت بھٹی صاحب، سب خیریت ہے۔ بعضے ماپے گھٹی دے وچ بالاں نوں ڈسکو ڈانس، پاپ میوزک دیندے نیں۔ ہائے ہائے۔ ہیلو جی۔ سویک سنگھ، سویک سنگھ۔ جناب سردار جی، وعلیکم، ہیلو سردار جی، کیسے ہو؟ ٹھیک ہو؟ اسی ودھیا، ودھیا جناب، اسی ودھیا ہاں۔ تسی سناؤ، تسی ٹھیک ٹھاک ہو؟ انڈیا توں آئے نیں جناب ساڈے نال سویک سنگھ، سردار سویک سنگھ۔ تہاڈا ویلکم ہو گیا جناب۔ ماشاءاللہ۔ کتھوں جی؟ پاکستان، پنجاب توں جی۔ تسی چڑھدے پنجاب توں ہو؟ اسی لہندے پنجاب۔ سنگھ صاحب، سردار جی، تسی چڑھدے پنجاب توں، اسی لہندے پنجاب توں۔ پریتم کمبوج ساڈے بیسٹ فرینڈ نیں، او چڑھدے پنجاب توں نیں، او وی ساڈے نال ہی موجود نیں۔ بھائی جان، حافظ ناصر ابھی تک نہیں آیا۔ حافظ ناصر جناب سوں گیا ہونا ہے۔ حافظ ناصر نوں نیندراں بہت آندیاں نیں۔ میں تاں چانن ہور طرح دا منگیا سی، ایہہ تے مینوں انھا کیتی جاندا ہے۔ واہ، واہ، واہ۔ میں تاں چانن ہور طرح دا منگیا سی، ایہہ تے مینوں انھا کیتی جاندا ہے۔ جناب عباس بھٹی نے اک میسج بھیجیا سی، میں شامل کر لواں۔ انکل بھائی دی نذر اک شعر ہے کہ تیرے گھر کے سامنے میرا گھر ہوتا، ہاں۔ تجھے دیکھنے کی نصیب کی بات ہے، تجھے وٹہ مارنا تو نصیب ہوتا۔ ہائے ہائے۔ اوئے ہوئے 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 ہوئے۔ جناب، وٹہ کتھوں مارنا جناب۔ جی جناب، خیال ٹی وی جو ہے نا، وہ ہم نے ہاتھ میں پکڑا ہوا ہے، ان شاء اللہ تعالیٰ ہم وزٹ کر رہے ہیں۔ ثقلین صاحب، میں تہاڈا شکر گزار ہاں۔ ثقلین صاحب، تھوڑے دن توں آپاں براڈ تے ملے ہاں، تے یقین جانو تسی ساڈے جگری یار ہو، اور دل کردا ہے کہ جناب کیویں ٹائم لگے، سیالکوٹ کیہڑا پدھ ہے، تے تہاڈے نال آ کے ملاقات کر جائیے۔ سیالکوٹ نوں انڈیا نزدیک ہے سانوں، اس ٹائم 120 کلومیٹر تے پریتم کمبوج بیٹھا چڑھدے پنجاب وچ، اور تسی 400 کلومیٹر تے تسی ساڈے کول بیٹھے ہو۔ ہاں جی، ایسا کی آکھدے پئے ہو جناب؟ ہاں جی، ایسی سیرا ہے تو اچھا۔ ہیلو سردار، کہاں سے ہو؟ جناب پریتم کمبوج تہانوں پچھدے پئے نیں کہ تسی سردار جی کیہڑی جگہ توں ہو؟ جناب سیرا ہریانہ، انڈیا، ہریانہ توں نیں جناب ساڈے نال سردار جی، سویک سنگھ سردار جی۔ جو بولو سو نہال، اگے تسی آپ بول دینا۔ ست سری اکال۔ سردار جی، ویلکم ہو گیا تہاڈا، بے حد شکریہ۔ میں تاں چانن ہور طرح دا منگیا سی، ایہہ تے مینوں انھا کیتی جاندا اے۔ جناب چمار صاحب، کمار صاحب، آکھدے پئے نیں جناب سویک سنگھ جی ہوریں۔ جی، ایہدے ول دھیان کسے وی نہیں دتا، ایہدے ول دھیان کسے وی نہیں دتا، سوچاں نے وی کئی بندے مروائے نیں۔ ایہدے ول دھیان کسے وی نہیں دتا، سوچاں نے وی کئی بندے مروائے نیں۔ جیہڑے لوک نویں آ رہے ہو، سردار جی، سویک سنگھ سردار جی، چینل نوں سبسکرائب کر لینا۔ روزانہ پاکستانی ٹائم دے مطابق رات 9 وجے اسی براڈ لے کے آؤنے اور دن نوں وی گاہے بگاہے ہوندے رہنے آں۔ جناب، فازلکا توں، پنڈ کدے، پنڈ کدے؟ کی آکھدے پئے ہو؟ یس جی، یس۔ چرمیر، کی آکھدے پئے ہو جی؟ اوکے جی، اوکے۔ ہن آپس وچ تسی گل کردے پئے ہو جناب، دوویں سردار پریتم کمبوج سنگھ تے سویک سنگھ۔ سویک سنگھ جی جناب، سویک سنگھ تہاڈا جناب ویلکم ہو گیا۔ شہراں دے وسنیکو لوکو عیش کرو، میں پینڈو ہاں، مینوں پینڈو رہن دیو۔ میں پینڈو ہاں، مینوں پینڈو رہن دیو۔ کیوں سردار جی؟ سنو شعر تے شعر تے غور کرنا فیر۔ سویک سنگھ جی، ویلکم تہاڈا ہو گیا۔ آ جا کھول کے دسیے دکھڑے اندر دے۔ آ جا کھول کے دسیے دکھڑے اندر دے، اور اک دوجے دے دل دا بھار ونڈا لئیے۔ سیالکوٹ کا کون سا آپ نے ویزا لینا ہے؟ جناب محمد ثقلین صاحب، تہانوں ویزا جناب لینا پوندا تے فیر وی تہاڈے رنگے جیہڑے پیار کرن والے بندے نیں، ایہناں دے پچھے تے اسی تے بارڈروں پار وی جا سکنے آں۔ کوئی گل ہے بھلا کرن والی؟ سانوں ایڈے محبت نال جتنا تسی بلا رہے ہو، تسی بارڈروں پار وی ہوندے تے اتنا اسی ملن آنا سی۔ ان شاء اللہ تعالیٰ عید دا انتظار ہے۔ عیدوں بعد ساڈے کول پریتم سنگھ آ رہیا ہے، سردار اپنا پریتم جی ہوریں آ رہے نیں پاکستان، تے ایہناں نوں نال لے کے اسی فیر آنا ہے۔ تہاڈے کول اک دن دا ان شاء اللہ تعالیٰ وزٹ ہوئے گا ساڈا، ثقلین بھائی۔ آ جا کھول کے دسیے دکھڑے اندر دے، اک دوجے دے دل دا بھار ونڈا لئیے۔ اوہ کلا نہیں رویا اپنے حال اتے، مینوں وی اس اپنے نال روایا ہے، مینوں وی اس اپنے نال روایا۔ میں ولاگ از چک جمیل گڑھ، جمیل گڑھ، جمیل گڑھ توں نیں جناب۔ اوکے جی، اوکے۔ سویک سنگھ، واہ جی واہ۔ صدقے پنج تن پاک دے سوہنیا سائیاں وے، میرے دیس نوں محکم تے خوشحال رکھیں۔ اور میں جنہاں نوں بولی دسی انکھاں دی، میں جنہاں نوں بولی دسی انکھاں دی، لگیا اے اج میلہ اوہناں اکھراں دا۔ واہ واہ۔ لگیا اے اج میلہ اوہناں اکھراں دا۔ اور اڈی جاندی سوچ نوں جے میں روک لواں، ممکن ہے ابیات مکمل ہو جاوے۔ واہ واہ۔ اور آخر اک عدالت جیہی لگنی اے، مک جانے نیں سارے جھیڑے عمراں دے۔ عمراں دے۔ مک جانے نیں سارے جھیڑے عمراں دے۔ سانوں تاں روائے ڈھولا راہو نصیباں توں۔ شوکت بھٹی، کی آکھدے پئے ہو؟ سی وی سنگھ۔ سویک سنگھ نام ہے، سویک سنگھ جی، سویک سنگھ میں ہی پڑھ رہیا سوں جناب۔ سویک سنگھ جی، تہاڈا شکریہ۔ محمد ثقلین صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی جناب ساڈی نمائندگی کر رہے ہو۔ شوکت بھٹی صاحب، کیا بات ہے، کیا بات ہے بھائی جان۔ جناب، تہاڈی کیا بات ہے جناب، سلامت رہو۔ ہم کل ہی سیرا سے آئے ہیں جی۔ پریتم کمبوج کل اوتھوں ہو کے آئے نیں۔ نہیں، سویک سنگھ، سویک سنگھ، سویک سنگھ، بالکل جی، سویک سنگھ میں وی پڑھ رہیا۔ اور ویکھو، میں تقدیر نوں پچھیا پندھ حیاتی دا، اوہ ہس کے بولی، توں تاں پہنچیا ہویا ایں۔ واہ، واہ، واہ۔ ہس کے بولی، توں تاں پہنچیا ہویا ایں۔ ہاں۔ جناب سویک سنگھ، ایہہ تسی جناب گرمکھی لکھ رہے ہو، سانوں شاہ مکھی پڑھنی ہوندی ہے یا فیر انگلش لکھی رکھو۔ ایہہ جیہڑی تسی لکھی ہے نا جی، ایہہ سانوں گرمکھی نہیں پڑھنی آنی۔ نہیں، نہیں، سیوک سنگھ۔ سیوک سنگھ۔ سیوک سنگھ۔ شکریہ جی، شکریہ سیوک سنگھ ہور۔ سیوک سنگھ جی، شکریہ تہاڈا، تہاڈا شکریہ۔ اور فریدا خاک نہ نندیو۔ واہ، واہ، واہ۔ فریدا خاک نہ نندیو، جو خاکو جیڈ نہ کو۔ جیندیاں پیراں تھلے تے مویاں اوپر ہو۔ جیندیاں پیراں تھلے تے مویاں اوپر، شکر اب ٹھیک ہے۔ اچھا۔ سیوک سنگھ، سیوک سنگھ، بالکل جی، میں صحیح نام پڑھ لیا، شکر ہے اج تے ہن ٹھیک ہے۔ بے حد شکریہ سیوک سنگھ، گڈ ہو گیا جناب، گڈ ہو گیا۔ اور وکھیا ہے، فریدا مینوں منج کر، ہاں۔ فریدا مینوں منج کر تے نکی کر کر کٹ، نیواں ہو کے رہو تے رحمت رب دی لٹ۔ لٹ۔ نیواں ہو کے رہو تے رحمت رب دی لٹ۔ فریدا روٹی تیری کاٹھ دی، ہاں۔ جو لاہوے تیری بھکھ۔ بھکھ۔ او جنہاں کھادیاں چوپڑیاں کھادیاں، ڈاؤن ہو گیا جی۔ کی ہو گیا جناب؟ ڈن ہو گیا جی، ڈن ہو گیا جی۔ ڈن ہو گیا جی۔ جناب، جنہاں کھادیاں چوپڑیاں۔ اچھا جی، دیول علی ہو کے۔ دیوالی ہو کے۔ اچھا، دیوالیاں ہو رہیاں نیں ایتھے جناب انڈیا دے وچ۔ انڈیا دے وچ۔ دیوالی، ہولی دیوالی دا، ہولی، ہولی۔ ہولی دیوالی دے تہوار چل رہے نیں۔ کالے تیرے کپڑے تے کالا تیرا بھیس۔ بھیس۔ گناہواں بھریا میں پھراں تے لوک کہن درویش۔ درویش۔ کالے تیرے کپڑے، ہاں، تے کالا تیرا بھیس۔ گناہواں بھرا میں پھراں تے لوک کہن درویش۔ درویش۔ اور اٹھ فریدا ستیا، توں میلہ ویکھن جا۔ واہ واہ۔ مت کوئی بخشیا مل جاوی تے توں وی بخشیا جا۔ کیا بات۔ مت کوئی بخشیا مل جاوی، توں وی بخشیا جا۔ کیا بات۔ اور فریدا، اٹھ فریدا ستیا، توں جھاڑو دے مسیت۔ توں ستا رب جاگدا، تیری ڈاڈھے نال پریت۔ توں ستا رب جاگدا، تیری ڈاڈھے نال پریت۔ اللہ محمد چار یار، حاجی خواجہ قطب فرید۔ فرید۔ یا فرید۔ اوہو۔ یا فرید۔ نہیں جی، دیوالی مہندی اسادی، مہندی اسادی۔ اچھا، دیوالی ہے، ہولی نہیں۔ کی آکھدے، ایویں آکھدے پئے ہو نا؟ ہاں، دیوالی پٹاخوں والی۔ اچھا جی، دیوالی ہو رہی، دیوالی۔ اوہ جیہڑی رنگ رُنگ سٹدے نیں۔ نہیں، نہیں، پٹاخوں والی۔ اوہ ہولی ہوندی۔ اوہ ہولی ہوندی؟ ہاں، یہ دیوالی پٹاخوں والے، بڑے بڑے بم چھوڑتے ہیں۔ اوہ جیہڑے اچھا، اوکے جی، اوکے۔ ہاں جی، اوکے، اوکے، اوکے۔ پریتم کمبوج صاحب، آپ ان سے بات کریں۔ ثقلین صاحب، اسی وی گل تاں کر رہے ہاں، مینوں کوئی نہ کوئی میننگ کر کے دتی رکھے گا، میں ایہنوں وچ شامل کیتی رکھاں گا۔ ہاں جی۔ ہاں۔ ساڈے نال دو سردار نیں انڈیا توں، ہاں جی، تے تہانوں اسی پہلے تیسرا کیہڑا؟ اور اس نے تصویر لگی پکڑی ہے۔ ہاں جی، سیوک سنگھ تے پریتم کمبوج۔ سیوک سنگھ ہوراں دی شکریہ جناب، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ میں پلکاں تے ڈھاکے چڑھیا ہنجو آں، ہور گھڑی نوں مٹی دے وچ رل جانا ہے۔ رل جانا ہے۔ ہو میکوں بس کرو۔ تھک گئے۔ ملکو بس کرو۔ اچھا۔ او ملکو بس کرو۔ اچھا جناب۔ سیوک سنگھ۔ سیوک سنگھ جی، شکریہ تہاڈا۔ یہ دونوں ایک دوسرے سے جگہ پتہ پوچھ رہے ہیں۔ بالکل جی، بالکل جی۔ جناب، اس کو سمجھ نہیں آ رہی۔ ہم فون سے بات دیکھیں گے جی۔ سلطان راہی، تیری نظر شعر ہے کہ عباس بھٹی ہے یہ، عباس بھٹی۔ عباس بھٹی پئے آہندے، تیری نظر شعر ہے کہ وفا کی جنگ مت کرنا۔ اچھا۔ مگر بیکار جاتی ہے۔ کیا بات، کیا بات۔ وفا کی ہے کہ وفا کی جنگ مت کرنا، مگر بیکار جاتی ہے، زمانہ جیت جاتا ہے، محبت ہار جاتی ہے۔ زمانہ جیت جاتا ہے، محبت ہار۔ میرے دلی بات ہوئی ہے جی، دلی بات ہوئی ہے جی، بالکل ہوئی ہوسی۔ اوکے جی، اوکے جی، اوکے جی۔ سیوک سنگھ، تہاڈا شکریہ۔ اج کل اوہدی عرضی کوئی وی سندا نہیں۔ اج کل اوہدی عرضی کوئی وی سندا نہیں۔ لفظاں دی تھاں جیہڑا ہنجو لکھدا ہے۔ ہاں، واہ۔ لفظاں دی تھاں جیہڑا ہنجو لکھدا ہے، اور اپنے اندر اک فقیر اجیہا ہے۔ واہ واہ۔ چھڈ کے میرا بوہا کدھرے جاندا نہیں۔ ہاں۔ سیوک سنگھ جی، ست سری اکال۔ پریتم کمبوج آکھدے پئے نیں۔ ست سریا نہیں ہے۔ ہاں؟ ست سریا۔ ست سری اکال۔ ہاں۔ ست سری اکال۔ ٹھیک ہو گیا جی۔ اب صحیح ہو گیا۔ جناب محترم، ست سری اکال۔ جناب، شکریہ تہاڈا۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، میری پیاری بہن، عرب دی سرزمین دے نال جنہاں دا تعلق ہے، بے پناہ شکریہ تہاڈا، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا، زیارت کروائی تے بڑا چنگا لگا۔ اللہ کریم تہانوں ہمیشہ سلامت رکھے، دن دگنی تے رات چگنی ترقی دیوے جی۔ Thank you ثقلین جی۔ پریتم کمبوج آکھدے پئے نیں سانجھے پنجاب توں، چڑھدا پنجاب تے لہندا پنجاب، یعنی کہ سانجھا پنجاب، چڑھدا پنجاب تے لہندا پنجاب، یعنی کہ سانجھا پنجاب۔ بہت دھنیواد جی۔ جی دھنیواد، سریا بول رہے ہو۔ جناب، تہاڈا وی دھنیواد سیوک سنگھ جی۔ پہلی عمرے نیندر اڈ پڈ جاندی ہے، یاد آ جاون جے کرتوت جوانی دے۔ ہائے، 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 واہ، واہ۔ یاد آ جاون جے کرتوت جوانی دے۔ اور میں پلکاں تے ڈھاکے چڑھیا ہنجو آں۔ ہور گھڑی نوں مٹی دے وچ رل جانا۔ ہائے۔ اک عدالت اج ایہو جہی وی لگنی ہے، مک جانے نیں سارے جھیڑے عمراں دے۔ جناب، بے حد شکریہ تہاڈا، جتنے کہ احباب آ رہے ہو، براڈ لائک کردے جاؤ، جیہڑے نویں لوگ ہوسن جناب، ایہنوں سبسکرائب وی کر لینا۔ سبسکرائب کرن تے کوئی پیسے نہیں لگنے۔ اور اس توں علاوہ وی اک اپنا چینل خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی وزٹ کر لینا۔ اول عمرے درشن کر کے قسمت دا۔ سیوک آکھدے پئے، سیوک جی، ہم ابھی لائیو بات کرتے ہیں جی۔ بالکل جناب، اوہ تہاڈے نال گل کرے گا دوسرے تے واٹس ایپ تے۔ اول عمرے درشن کر کے قسمت دا، میں غربت نوں راٹھاں طرح ہنڈایا ہے۔ واہ، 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 واہ۔ میں غربت نوں راٹھاں طرح ہنڈایا ہے۔ ایہہ غربت ہنڈانی سب سوکھا کم نہیں ہے۔ بڑا، بڑا اوکھا۔ ایہہ مجھ جتنا جگرا چاہیدا غربت ہنڈانی ہے۔ جیب وچ پیسہ نہ ہووے، پیٹ وچ روٹی نہ ہووے، تے بندہ مڑ وی مچھ نوں تیل لا کے بازار وچ ہسدا بیٹھا ہووے، تے اوہ سمجھ لو کہ غربت دا بادشاہ ہے۔ اوہ ہنڈا رہیا غربت۔ ہن غربت آ جاوے تے بندہ ای کر لوے۔ گل تے کوئی نہیں، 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 گل بندی جلدی نہیں۔ After live. کی آکھ رہے؟ After live. اول عمر درشن کر کے قسمت دا۔ After live. میں غربت نوں راٹھاں طرح نبھایا ہے۔ پچھاں لال ڈھوک لا کے بہو جی ایان۔ اور سدھا رستہ لبھنا اوکھا ہوندا ہے۔ محمد خان، سندا پیا؟ بالکل جی۔ سدھا رستہ لبھنا اوکھا ہوندا ہے، جتھے اپنا رہبر دشمن بن جاوے۔ ہائے، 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 ہائے۔ جتھے اپنا رہبر دشمن۔ فیاض عطاری سن، سن فیاض عطاری، عباس بھٹی، شوکت بھٹی، پریتم کمبوج اور سیوک سنگھ، محترمہ صغریٰ بتول تے محمد ثقلین سیالکوٹی۔ کیا بات، کیا بات۔ کیسے نام مینوں ایہہ لین یاد رہے۔ ہیں جی؟ تسی ساڈے دل دے نال ہو جناب، ساڈے دل جگری سجن ہو ساڈے تسی۔ سدھا رستہ، حافظ ناصر کوئی نہیں آیا جی۔ ہیلو ایان۔ ایان آؤ۔ ایان آ نا وچ میدان۔ پریتم کمبوج آ۔ نہیں بیٹھے رہ۔ بھاویں جویں وی لکھن، توں اوہنوں اگوں ہیلو آکھ۔ ہیلو ہائی کر۔ انکل جی، اوہنوں آکھ ہیلو انکل جی۔ ہیلو انکل جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی سدھا رستہ لبھنا اوکھا ہوندا اے، جتھے اپنا رہبر دشمن بن جاوے۔ اور خبرے کی تبدیلی اے اس موسم وچ۔ ماشاءاللہ۔ خبرے کی تبدیلی اے اس موسم وچ، ساون رت وی سینہ ساڑی جاندی اے۔ ہائے، ہائے، واہ۔ ساون رت وی سینہ ساڑی جاندی۔ آیا وچ میدان دے عباس بھٹی آیا جناب، تیری خیر۔ او آیا۔ سارے ہی مار دو۔ او سارے۔ انکل بھائی، تہاڈی نذر شعر ہے کہ کسی کو دن کا دیوانہ پسند ہے، کسی کو دن کا دیوانہ پسند ہے، کسی کو دل کا نظر آنا پسند ہے۔ موروں کی اور مہروں کی پسند کا ہمیں نہیں پتا۔ اچھا۔ ہم کو تو مسکرانا پسند ہے۔ کیا بات ہے۔ بھائی واہ، واہ، واہ۔ بھٹی صاحب، کیا کہنے، ساریاں نوں مسکرانا پسند ہے جناب۔ گڈ، گڈ جی، گڈ، گڈ ہو گیا۔ آ جانا اے تے چھا جانا اے۔ آ گیا تے چھا گیا۔ بھٹی ساڈا آ گیا، چھا گیا تے آ گیا۔ بھٹی قدم بڑھاؤ، ہم تمہارے ساتھ ہیں۔ واہ جی واہ۔ الیکٹرا۔ الیکٹرا، واہ بھٹی صاحب، واہ۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، بہت خوب۔ اور ویکھو، سدھا رستہ لبھنا اوکھا ہوندا اے، جتھے اپنا رہبر دشمن بن جاوے۔ اور خبرے کی تبدیلی اے اس موسم وچ، ساون رت وی سینہ ساڑی جاندی اے۔ آفریا پھردا اے ٹولا بدل دا۔ آفریا پھردا اے ٹولا بدل دا، اینوں ہک ہوا دا جھولا کافی اے۔ واہ، واہ۔ اینوں ہک ہوا دا جھولا کافی اے۔ واہ واہ، باادب، باملاحظہ، ہوشیار تشریف لا رہے ہیں پرستان کے شہزادے شوکت بھٹی۔ کیا بات۔ ویلکم ہو گیا۔ تہاڈی نذر اک شعر وی ہے کہ بدل بھی چاہیے چلا گیا ہے۔ ایویں گل ہے۔ آفریا پھردا ہے ٹولا بدل دا، اینوں ہک ہوا دا جھولا کافی ہے۔ اور جنہاں جندڑی رب دے کھاتے پائی ہے، جنہاں جندڑی رب دے کھاتے پائی ہے، مندے نہیں سرداری دنیا داراں دی، مندے نہیں سرداری دنیا داراں دی۔ اور ویکھیا جی، ویلا سوچ سمجھ کے ویکھی جاندا ہے، ویلا سوچ سمجھ کے ویکھی جاندا ہے، آپس وچ لڑائی دو تہذیباں دی، آپس وچ لڑائی دو تہذیباں دی۔ اور بدل بھی چلا گیا ہے جی۔ شوکت بھٹی بھائی جان آج تو بہت خوش نظر آ رہے ہیں شعر سن سن کے۔ ہائے ہائے بھٹی صاحب، سلامت رہو۔ جاوید اقبال، ماشاءاللہ جی، ماشاءاللہ، کمالاں ہو گئیاں۔ فیاض عطاری صاحب آکھدے پئے نیں۔ اور شعر ویکھیا، جر تو گیٹ ٹیکس ہمیں اینڈ والا۔ کی؟ دھوڑ بنے ہوئے آں جیہڑیاں راہواں دی، دھوڑ بنے ہوئے آں جیہڑیاں راہواں دی، دل نذرانہ لے کے ایتھے نکلے ساں۔ ہائے ہائے، دل نذرانہ لے کے ایتھے نکلے ساں۔ ہیلو جاوید جی، پریتم کمبوج آکھدے پئے نیں۔ ساری عمر اڈیکاں جیندیاں رکھیاں نیں، آخر اک دن اوہ سورج وی ابھرے گا۔ ہاں، واہ واہ۔ ایان ست سری اکال میں کہہ دو۔ ایان پیارا، ست سری اکال۔ ماشاءاللہ جی، کیا گناہ، ست گناہ، کی آکھدے پئے او؟ ست بسم اللہ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جاوید صاحب آکھدے پئے نیں جناب تہانوں، پریتم کمبوج جی۔ جی، دھوڑ بنے ہوئے آں جیہڑیاں راہواں دی، دل نذرانے لے کے ایتھے نکلے ساں، اور ساری عمر اڈیکاں جیندیاں رکھیاں نیں، آخر اک دن اوہ سورج وی ابھرے گا۔ آخر اک دن اوہ سورج وی ابھرے گا۔ اور دل جے دنیا نال رلن نوں کردا ای، سوچ کھاں ایندے جتنا اچا اڈ لیسیں۔ واہ واہ۔ ہیں جی؟ سوچ کھاں ایندے جتنا اچا اڈ لیسیں۔ لکھنا پڑھنا وی ہن اوکھا لگدا ہے۔ خیال چینل ور صاحب آئے جی، میں ایں ہو جاواں جی، تساں ایں پرو۔ نہیں، اے نہیں۔ بس۔ ہاں جی۔ اچھا جی۔ گپ شپ تصور ہوری لا رہے نیں، تہانوں وکھا دینا تصور ہوری۔ ایہہ ویکھو جناب۔ کیا بات ہے جی، کیا بات۔ آ گیا جی سکولوں تصور علی لوٹ کے۔ ایان، ست سری اکال۔ کون کہہ رہا ہے؟ بھی کہہ دیں۔ ایان چلا گیا جی۔ اچھا جناب۔ ست سری اکال۔ اچھا جناب، اوہ آکھدے نیں نا، جتھوں دا جو جیہا دیس ویسا بھیس۔ اساں اس نا بولی نوں نا شاید کوئی اوپرا سمجھ لیا۔ ہاں، صحیح گل۔ 6200 بولیاں بولیاں جاندیاں نیں دنیا دے وچ۔ ہر بولی وچ اللہ دا نام علیحدہ ہے۔ یار، جیہڑا ہن انڈیا دا اوہ ہے فلمی اداکار، دیکھیا ایہہ ٹک ٹاک تے؟ ہیلو۔ مسلمان یعنی کہ ہو گیا۔ ہیلو تصور، پریتم کمبوج آکھدے پئے نیں۔ ہیلو تصور، تصور جی چلا گیا، باہر نکل گیا، ہن سکولوں آیا۔ انکل بھائی، آپ کو کمنٹ کیا ہے۔ کمنٹ جناب تساں کیتا ہے، اساں پڑھنا ہے۔ عباس بھٹی صاحب آکھدے پئے، انکل بھائی، جس سے محبت ہو جائے نا، اس کا نام بھی آ جائے تو انسان تڑپ جاتا ہے۔ تو جس سے محبت ہو، اس کا رات کو خواب میں آنا، سفنے وچ من ماہی ملیا، سفنے وچ مینوں ماہی ملیا۔ ہائے۔ عباس بھٹی آکھدا۔ کیا بات۔ سفنے وچ مینوں ماہی ملیا۔ یار، اچا تاں آکھ، تینوں ملیا ہی نہیں۔ ملیا۔ سفنے وچ مینوں ماہی ملیا تے میں گل وچ پا لئیاں باہواں، ڈردی ماری اکھ نہ کھولاں، کتے فیر وچھڑ نہ جاواں۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ہائے ہائے ہوئے ہوئے ہائے ہائے۔ بدو بدی، بدو بدی۔ عباس بھٹی صاحب، کیا کہنے، بدو بدی۔ دروازہ بند کریں۔ کیا کہنے جناب، کیا کہنے۔ سفنے وچ مینوں ماہی ملیا تے میں گل وچ پا لئیاں باہواں۔ ڈردی ماری میں اکھ نہ کھولاں، کتے فیر وچھڑ نہ جاواں۔ میں گل وچ، ایویں لکھیا، ایویں لکھیا، ایویں لکھیا۔ سکلین صاحب جی، بے حد شکریہ تہاڈا، تسی ساڈے نال ہو۔ جیو جیو جناب۔ انکل بھائی، آپ کو کمنٹ کیا، کمنٹ میں تہاڈا شامل کر لیا جناب، کمنٹ میں تہاڈا شامل کر لیا۔ تے سنو، سنو۔ دل جے، اچھا، جیہڑا چوکھا داڑھی کولوں ڈردا ہے، جیہڑا چوکھا داڑھی کولوں ڈردا ہے، نیٹو کولوں پڑھ کے آیا ہونا ہے۔ نیٹو کولوں پڑھ کے آیا ہونا ہے۔ Came to back, 10 minute wait. Wait ہے جی، ویٹ ہے۔ ایتھے ہی ہے، ایتھے ہی ہے، ایتھے ہی ہے، کتھے وی نہیں جا رہے۔ لگدا ہے جے وس کوئی تاں لا ویکھو۔ خیر تے شر دا جھگڑا ودھیا جاندا۔ واہ واہ۔ اوہنوں جے عزت دا جینا راس نہیں، مرن دے بارے ہی کجھ سوچ کے ویکھ لوے۔ مرن دے بارے ہی کجھ سوچ کے ویکھ۔ شوکت بھٹی آکھدے پئے، بھائی جان، شعروں کا تو مزہ فیاض عطاری صاحب بھی لے رہے ہیں، بہت خوش نظر آ رہے ہیں۔ جناب، کمالاں، کمالاں، کمالاں۔ فیاض عطاری دا صاحبزادہ ایتھے بیٹھا ہویا ہے، خوشی تے بندی ہے۔ ہاں جی، ایہہ فیاض عطاری دا صاحبزادہ جناب، ایہہ ویکھو، تسی ویکھ سکدے ہو آپدی اکھاں نال۔ ہائے ہائے، کیا بات ہے۔ آؤ جناب، بیٹھا نے فیاض عطاری صاحبزادہ۔ ہائے ہائے۔ اور لگدا ہے جے وس کوئی تے لا ویکھو۔ ہیلو فیاض جی، خیر تے شر دا جھگڑا ودھیا جاندا ہے۔ اوہنوں جے عزت دا جینا راس نہیں، مرن دے بارے ہی کجھ سوچ کے ویکھ لوے۔ کیا بات۔ مرن دے بارے ہی کجھ سوچ کے ویکھ لوے۔ واہ۔ انکل بھائی، کیا کمال شعر ہے کہ یاروں کی محفل میں یار کم نہ ملیں گے، ہم جائیں گے ہم جیسے مگر ہم نہ ملیں گے۔ یاروں کی محفل میں یار کم نہ ملیں گے، جائیں گے ہم جیسے مگر ہم نہ ملیں گے، مل جائیں گے ہم جیسے مگر ہم نہ ملیں۔ سچی گل، سچی گل بھٹی، بھٹی سچی، میں تہاڈی گل نال ایگری ہاں۔ اوہنوں جے عزت دا جینا راس نہیں، مرن دے بارے ہی کوئی سوچ کے ویکھ لوے۔ اپنے گھر وی انج وچارا پھردا ہے، آیا ہووے جویں دیہاڑی دار کوئی۔ ہاں جی، کم، کم، کم اور کم۔ لکے ٹک لا، سوٹی چا لا، اگ بال لا، منجی پراں چھکیں، پانی بھر لا، بہو کر دے لا۔ ہاں جی، کم، کم۔ یہ عباس بھائی کے اشعار کا ٹرک کچھ زیادہ ہی لوڈ ہو کے پاکستان آ گیا۔ عباس بھائی کمال ہے جناب، کمال ہے۔ میں تاں سمجھدا سوں بھئی عباس بھائی اک مزاحیہ بندہ ہے، عباس تاں سیریس وی ہے۔ ہاں جی۔ کیا بات ہے، سیریسلی۔ اپنے گھر وی انج وچارا پھردا ہے، آیا ہووے جویں دیہاڑی دار کوئی۔ اور ویکھیا شعر کہ تاہیوں تے اک دوجے اتے وسدے نیں، آپس دے وچ ڈھیر پرانے واقف نیں۔ واہ، واہ۔ ہیں جی، آپس دے وچ ڈھیر پرانے واقف نیں۔ اور تاں جے چانن ملدا رہے حیاتی نوں، شرم دا دیوا بال ای رکھیا کر۔ کیا بات۔ بولن والے بھاویں چپ سہیڑ لون، سچ لکھاری نے تے لکھدیاں رہنا اے۔ بھائی جان، وہ بحری جہاز، شوکت بھٹی کی آکھیا؟ کتھے گیا میں دل لا کے؟ یہ عباس بھٹی، اچھا جناب۔ بھائی جان، وہ بحری جہاز آ چکا ہے پاکستان میں جس کے اوپر شیر تھے۔ فیاض عطاری صاحب پوچھتے تھے نا کہ شیر کب آ رہے ہیں؟ شیر آ گئے ہیں جی، ہن گھبراؤ نا۔ ہم تو عباس بھائی کو بھولا بھالا سمجھتے تھے، یہ تو شاعر ہیں۔ ہاں جی، ہاں جی، بھولا بھالا اس دور وچ دنیا تے جیہڑا باہرلے ملک جیہڑا باہرلے ملک بیٹھا، ایڈا بھولا وی نہیں، ایڈا بھولا۔ ایڈا بھولا ہوئے تے جہاز تے نہ چڑھے۔ ایہہ بھولے ہون دا ناٹک کردا اے، ڈھڈوں 9 گز اے۔ جی۔ جہاز تے بھولے بیٹھا ساڈے، اسی آ بھولے بھالے بیٹھے آں تہاڈے سامنے۔ سامنے بیٹھک چھڈدے ای نہیں پئے۔ بیٹھک نہیں چھڈدے سانوں، بس والے کوئی نہیں۔ آ بس چ وڑیا تے بتی دے نال سگریٹ لائی وتے۔ اوہناں آکھیا کی کروں؟ آکھے میں سگریٹ دکھاؤں۔ اتنا بھولا۔ ہاں جی۔ اوہ گیا آئس کریم والے کول، آئس کریم کھا کے نا، تے اوہ تھلے والی جیہڑی ڈوڈنی جی نہیں ہوندی، کون، اوہ کون اک پاسے ترٹ گئی، تے اوہنوں پیا کہ یار تیرا بھانڈا میرے کول بچ گیا۔ آ آہدا واپس پھڑ لے۔ بھولا تاں ایہہ بندہ بیٹھا اے جناب، عباس ہوری بھولے کتھوں نیں؟ عباس ہوری بڑے تیز نیں۔ اچھا، تاہیوں تے اک دوجے اتے وسدے نیں، آپس دے وچ ڈھیر پرانے واقف نیں۔ شعر ویکھیا کیڈا سوہنا اے جناب شعر، کہ اوہنے بھاویں ہکو رکھ ای وڈھیا اے۔ اے بھولا بیٹھا۔ اوہنے بھاویں ہکو رکھ ای وڈھیا اے، خبرے کنے پکھو روندے بیٹھے نیں۔ ہاں، کیا بات اے، کیا بات اے، واہ۔ خبرے کنے پکھو روندے بیٹھے نیں۔ جینوں ویکھو بھجیا نسیا پھردا اے۔ ہاں۔ جینوں ویکھو بھجیا نسیا پھردا اے۔ اللہ جانے کی ہویا اے لوکاں نوں۔ واہ واہ۔ اللہ جانے کی ہویا اے لوکاں نوں۔ ہک پاسے مشروب زمانے سارے دے، میرے دیس دا گنا سجنو ہک پاسے۔ واہ۔ ہیں؟ واہ۔ اج میں آیا نے، آؤ آیا وچ میدان دے عباس بھٹی۔ محمد علی بھائی، تیری نذر شعر ہے کہ قبر میری پر وہ رونے آئی ہے کہ بہت محبت تم سے وہ کہنے آئی ہے۔ تو جب زندہ تھا تو قدر نہ تھی، ابھی سو گیا ہوں تو جگانے آئی۔ کیا بات ہے بھٹی صاحب، کیا بات۔ بھئی اللہ تینوں سلامت رکھے، پراں مگروں لہویں۔ جی، میں تو معصوم اور بالکل بھولا بھالا ہوں۔ ہاں جی، جلیبی وانگوں سدھے تیر۔ محمد علی بھائی، ایہہ واقعی ہی گلاں سچیاں تے لہندے چڑھدیاں محبتاں نیں۔ بالکل جناب، بالکل جی، سچیاں گلاں نیں ثقلین صاحب۔ اگر وچ دلاں دے وچ پیار نہیں نا، تے سکا بھائی وی بھائی نہیں جے ہوندا۔ جی ہاں، جی ہاں۔ کیوں جی؟ بالکل۔ دلاں چ محبت ہووے تے غیر وی اپنے ہوندے نیں۔ احساس دا ناں رشتہ ہے۔ جی ہاں، جی ہاں۔ احساس نہیں تے سکا بھائی وی بھائی نہیں۔ اگر احساس ہے تے قوم قبیلہ نہیں ویکھیا جاندا۔ بالکل، بے شک۔ ایویں ہی تے ہے نا۔ بے شک۔ بغل دے وچ چھرا ہووے تے اوہ آکھدے کہ اپنا مارے تے چھاں تے سٹدا۔ بھئی مارے ہی کیوں جے اپنا ہووے تاں؟ ہاں۔ چھاں تے جے سٹنا سی تے مارے ہی نہ۔ جوڑا پکھیاں دا، تینوں شالا کجھ نہ ہووے میرا چانن اکھیاں دا۔ ہاں جی۔ کیا بات ہے بابا جی، کیا بات۔ سوہنی گل ہے نا جناب۔ واقعی گلاں پکیاں تے پکیاں نیں۔ لہندے چڑھدے گلاں، واقعی محبتاں سچیاں۔ ایویں گل ہے جناب۔ جوڑا پکھیاں دا، شوکت بھائی، بالکل درست کہا آپ نے جی۔ میں تاں درست آکھ چھڈیا، عمل کرنا تہاڈا کم ہے۔ خیال ٹی وی یوٹیوب چینل نوں جتنا سپورٹ کیتی آ، کیتی آ۔ شوکت بھٹی، عباس بھٹی تے تساں دوستاں نے کیتا ہے نا، میرے اپنے کسے رشتہ دار نے نہیں کیتا۔ ہن جے وی تسی ہمت نہیں ہارنی، کیتی آؤ۔ ہن میری تے گل سن۔ جی۔ میرے سارے رشتہ داراں کول نا، مطلب میرے گھر دے افراد، خواتین کول تو موبائل نہیں ہے۔ ہاں۔ باقی حضرات کول، ساریاں کول موبائل ہے۔ سارے رشتہ داراں کول تے۔ اور سارے ٹک ٹاک سکرول کردے نیں۔ ہاں۔ میرے چینل تے کیوں نہیں آئے؟ انہاں دی یوٹیوب نہیں ہے۔ یار، یوٹیوب انہاں دی کیہڑی یوٹیوب بنی کھلوتی؟ انہاں دے کیہڑے چینل ہن؟ ایہہ وی تاں آ کے ویکھدے ہی نیں نا۔ ویکھدے نیں۔ ساڑ، ساڑ۔ ہیں جی؟ جی ہاں۔ بھائی جان، میرا کمنٹ چھوڑ دیا، تہاڈا کمنٹ میں چھڈاں تے جناب کدھر جانا چھڈ کے؟ بھائی جان، یہاں تو سب بھولے بھالے ہیں نا، تو میرے پیچھے پھر پولیس لگا دو۔ کیوں؟ شوکت بھٹی پیا آہندا اے بھئی تسی وی بھولے نے تے ایتھے سارے براڈ تے آون والے ای بھولے نے۔ اچھا۔ تے مینوں مرے تے موری چ گھتو۔ Very good, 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 good. شامل کر لیا جناب، واہ جی واہ۔ اچھا جناب، گل بات کردے پئے سے۔ جناب، کیوں نہیں ویکھدے؟ میرے جیہڑے رشتہ دار ہن قریبی، انہاں کول موبائل ہے نے۔ میری جتنیاں کو ویڈیو اپلوڈ خیال ٹی وی تے ہوئیاں، اک کمنٹ وی تہانوں نظر نہیں آئے گا اوہدے اتے۔ نہیں آئے گا، واقعی۔ اوہدی کی وجہ ہے؟ اوہدی وجہ ایہہ ہی ہے کہ جناب، بندہ ترقی نہ کر جاوے۔ ترقی نہ کر جاوے۔ تے کل نوں جس ٹائم ترقی ہونی، آخر بندہ دنیا دا کوئی کم وی کردا ہے، اوہدے وچ کوئی دو شیواں چوں اک شے لازمی لبھدی۔ جی ہاں، جی۔ اک ہے کامیابی، اک ہے ناکامی۔ ناکام ہو گئے تے ساڈے مگروں کوئی گلہ نہیں لاہنا، انہاں بندیاں ساڈے تے تاڑیاں مار کے ہسنا ہے۔ جے کامیاب ہو گئے تے تسی ویکھ لویا، ایہہ آہندے بندے ہوسن، میرا رشتہ دار ہے۔ ہاں، ہاں۔ بھائی، ہن میں اوہدے کول اٹھی جاں۔ ہاں، ہن میں جانا۔ آہ ویڈیو ایڈٹ کیتی میں۔ تیرے کول میں جانا نا تے رستے چ پچھ دینا۔ ہاں۔ کتھے پہنچے نے، کی کیتی کھڑے نے، کی ہویا کھڑا۔ تے ایہہ نہیں کہ اسی آپدے موبائل تے ہی ویکھ لئی۔ ہاں، اتنا نہیں کرنا۔ اتنا نہیں کرنا۔ میرے کو پوچھنا۔ حسد کی وجہ سے نہیں کرتے کہ کہیں آپ کامیاب نہ ہو جاؤ، اس لیے نہیں دیکھ۔ میں کامیاب چوں تہاڈے بل بوتے تے جیہڑے مخلص دوست نے، ایہہ کامیابی میری نہیں تے ہور کی؟ اللہ پاک۔ تہاڈے رنگے مخلص دوست میری زندگی چ آ گئے اور مینوں پتہ چل گیا کہ حسد کرن والے کون ہن۔ ایہہ کامیابی نہیں ہے؟ اللہ دا شکر اتنا پتہ لگ گیا، نہیں تے سانوں تے ایہہ وی پتہ نہیں لگنا۔ اوکھا ویلا گندی شے نہیں ہے، محمد خان۔ اوکھا ویلا آ جاوے تے اوہ اپنیاں تے پرایاں دی پہچان کراون آوندا ہے۔ بھائی جان، آپ کیسے ہیں؟ ویڈیو بڑی بڑی ہے خیال ٹی وی کے اوپر، کسی نے کمنٹ کیا ہی نہیں اس کے نیچے۔ بالکل جی شوکت بھٹی صاحب، میں تہاڈی گل تے ہی گل کر رہیا۔ میں عباس بھٹی، شوکت بھٹی اور دیگر لوگاں دا میں جدوں کمنٹ ویکھنا نا، تے جدوں مینوں پتہ چلدا کہ وچ میرے رشتہ داراں دا کمنٹ نہیں ہے، ادوں میں سوچنا کہ گراون نوں لگے ہوئے نے، وچ ڈگ جاوے۔ جس میں کھڑا ہو گیا نا، ایہہ لوگ ویکھ لے وی میریاں نیہاں نوں اٹاں لیندے وندے ہوسن۔ آکھسن ساڈا رشتہ دار ہے، ماما ہے، چاچا ہے، بابا ہے۔ آہ ہن میں تے کوٹھی کی آیا، میں تے ویڈیو اپلوڈ کرائی نا، چینل ہی میں بنا کے دتا۔ ایہہ لوکاں دیاں گلاں تہانوں سنن نوں لبھنیاں نے، یاد رکھیا۔ اور مینوں میری لسٹ دے وچ اوہ بندے شامل ہن جیہڑے میری ناکامی دے وچ میرے نال کھلوتے ہن۔ کی لگدا ہے کہ کامیابی چ میرے نال نہیں ہون گے؟ اوہ میرے جناب سر دا تاج ہون گے، سرِ فہرست لوگ ہون گے۔ کامیاب لوکاں دے نال اٹیچ ہو جانا کوئی وڈی گل نہیں، ناکام دے نال اٹیچ ہو کے اوہنوں کامیاب کرنا سب توں وڈی گل تے ہے۔ ایہہ گلاں ریکارڈ ہو رہیاں نے، ڈیلیٹ نہیں ہونیاں۔ تسی کل نوں ویکھ لینا، کامیابی ملدی ہے۔ تسی میرے ویر ہو، جتھے آواز مارو گے محمد علی تہاڈے جناب نوکری واسطے حاضر کھلوتا ہوئے گا۔ جناب عباس بھٹی صاحب، میں بڑا شکر گزار ہاں۔ درد میں کوئی موسم پیارا نہیں ہوتا۔ درد میں کوئی موسم پیارا نہیں ہوتا۔ پیارا نہیں ہوتا۔ اگر دل پیاسا ہو تو پانی سے گزارا نہیں ہوتا۔ سب نہ دیکھیں ہمارے دل، سب نہ دیکھیں ہماری بے بسی، ہم تو سنگ دل بھی ہو جاتے ہیں مگر کوئی ہمارا نہیں ہوتا۔ عباس بھٹی، ایویں گل ہے۔ واہ، واہ، واہ۔ میں تہاڈی گل نال ایگری کر رہیا عباس بھٹی صاحب، کمالاں ہو گئیاں۔ کامیابی بس ایک قدم دور ہے، انشاءاللہ تعالیٰ ایک قدم دور ہے۔ فیاض عطاری، میں تہاڈی گل نال ایگری کر رہیا۔ اور جیہڑے تسی میرے دوست مخلص ہو، میرے نال براڈ تے آندے نے، میں انہاں دے نام اپنی ڈائری تے رجسٹر کیتے ہوئے، نال نمبر لکھے ہوئے نے کہ میرے اپنے کون ہن تے غیر کون ہن۔ تہانوں کی لگدا ہے؟ میرا اک بردر ان لا ہے، فیاض عطاری صاحب، تسی وی جاندے ہوسو، دبئی وچ ہے، اج تک میری ویڈیو تے نہیں آیا۔ کل نوں ایہہ نہیں آکھن جوگا کہ جناب ساڈا چینل، نہیں آکھن جوگا۔ مینوں تاں کسے آکھیا تاں میں کہیا وی انہاں the channel ہے جیہڑے براڈ تے بیٹھے نے۔ جی بے حد شکریہ تہاڈا، اللہ کریم تہانوں سلامت رکھے۔ آج کل رشتہ دار ہیں کون؟ اب خون کے رشتے جھوٹے ہیں۔ دوست ایک انمول موتی ہوتے ہیں۔ ثقلین صاحب، بالکل تہاڈی گل نال میں 100% ایگری ہاں۔ اسے طریقے بھائی جان، آج کل رشتہ داری جو ہے نا، وہ پیسوں والے کے ساتھ ہوتی ہے۔ ہائے ہائے، سچی گل، سچی گل۔ شوکت بھٹی، میں تہاڈی گل نال 100% ایگری ہاں۔ ہاں، بوجھے ہووے مال چنگیرا، سجن ہوندے نال چنگیرا۔ بوجھے ہووے مال چنگیرا، سجن ہوندے نال چنگیرا۔ ایویں گل، ایویں گل۔ عباس بھٹی دی گل خوبصورت ہونی۔ عباس بھٹی آکھدے، "انکل بھائی، آپ کو ایک کمنٹ کیا ہے۔" جناب، تسی تاں مینوں سارے کمنٹ کیتے نے، تہاڈا کمنٹ میں چھڈ کیویں سکنا ہے؟ میں تہاڈا کمنٹ آ جناب شامل کیتا ہے موسم والا۔ تے تسی بھاویں جتنے کمنٹ کرو، میں شامل کراں گا۔ محمد ثقلین، رشتہ دار اس وقت آپ کو میسج کریں گے جب آپ کے پاس خیال چینل کے ڈالر آئیں گے۔ ہائے، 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 کیا بات۔ تہانوں مڑ کی لگدا ہے؟ کتا وڈھ گیا ہلکا مینوں۔ اوئے اودوں سارے آہندے، اودوں دا کوئی نہیں۔ گل تے ایہہ ہے نا، ویکھنا تے کہ ڈگن لگیاں سہارا کنے دتا۔ کھڑیاں نال تاں سارے کھڑے ہو جاندے نیں۔ ڈگن والے نوں اٹھایا کنے، ایہہ تے ویکھو نا۔ محمد علی بھائی، میں ادھر شعر ہے کہ ابھی تو زندگی بھی عمران خان جیسی ہو گئی ہے۔ اچھا۔ یہ کچھ کے بنا بھی سزائیں مل رہی ہیں۔ اچھا۔ ہاں، ایویں گل، ایویں گل۔ ایویں گل، ایویں گل۔ یاد رکھیا جناب دوستو، اللہ نہ کرے، اللہ جی، اللہ ایہہ کرے کہ جلدی توں جلدی ہن کامیابی مل جاوے جناب یوٹیوب تے، لوکاں دے اولمبے ختم ہوون۔ ساڈا جناب چینل کرے بوسٹ خیال ٹی وی۔ اسی پہنچیے سیالکوٹ۔ ثقلین بھائی، جناب جتنے کہ لوک ساڈے نال آندے نیں، ساریاں نے اک اک ویڈیو بنا کے اپلوڈ کریے اور لوکاں نوں دسیے کہ ایہہ اوہ سٹار نیں ساڈے، ساڈے سٹار نیں جنہاں نے سانوں ساڈی کامیابی وچ کلیدی کردار ادا کیتا۔ کیونکہ دو بندے جناب ہوندے نیں، انہاں دوواں چوں اک بندہ خطرناک ہوندا نے۔ اک ہوندا احسان فراموش، اوہ خطرناک نہیں ہوندا۔ اک ہوندا احسان ناشناس، اوہ خطرناک ہوندا۔ احسان فراموش تاں اوہ اک جیہڑا احسان کر کے اگلا بھلا دیوے بھئی میرے تے کسے نے احسان کیتا، اوہنوں پتہ ہووے بھئی ایہنے احسان کیتا، اوہ احسان فراموش ہے۔ اور جنہوں پتہ ہی نہ ہووے، اس تے بندہ احسان وی کر رہیا ہووے تاں اوہنوں پتہ ہی نہ ہووے بھئی میرے تے کسے نے احسان کیتا ہے کہ نہیں، اوہ خطرناک ہوندا۔ جس رشتے میں احساس ہوگا، وہ رشتہ سچا ہے۔ تے احساس دا ناں ہی تے فیاض عطاری رشتہ ہی، ہور تسی کیہڑے رشتے داری؟ ہاں جی، وفا ہوتی جی اگر خون کے رشتے داروں میں، وفا ہوتی اگر خون کے رشتے داروں میں، یوسف کبھی نہ بکتے مصر کے بازاروں میں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ یوسف کبھی نہ بکتے مصر کے بازاروں میں۔ اور وفا جو ہوتی اگر خون دے رشتے داراں تے جناب کیا دے گمان کرنے۔ ہن تے مینوں مذاق کیتا، تینوں ویڈیو بناون توں بغیر کم کوئی نہیں؟ توں ہور کوئی کم نہیں کر سکدا؟ توں ویہلا ہے؟ او تیرا گزارا کیویں ہوندا پیا ہے؟ میں موٹر سائیکل تے چڑھیا، اے موٹر سائیکل کیندے کول منگی ہوئی؟ او میں آکھیا آ دی لئی ہے۔ نہیں، آ دی توں کتھوں لے سکنا؟ لے، توں تاں ویہلا ہے، توں تاں بنائینا ہے ویڈیو۔ ایہہ نہیں پتہ بھئی ویڈیو توں پیسے وی آ سکدے نیں۔ کی آکھیا جا سکدا؟ جناب، واہ جی واہ، کمالاں ہو گئیاں جناب۔ بولن والے بھاویں چپ سہیڑ لون، سچ لکھاری نے تے لکھدے رہن۔ دنیا کا پہلا قاتل خون کے رشتے نے ہی کیا تھا۔ بھرا نے بھرا نوں ماریا، رشتہ ہی آ خون دا۔ بالکل اسے طریقے۔ اور مڑ کے ٹھڈے کھاندا ہے اوہ عمراں دے، مڑ کے ٹھڈے کھاندا ہے اوہ عمراں دے، جیہڑا وی چڑھدا ہے ڈھاک شریکاں دی۔ مڑ کے ٹھڈے کھاندا ہے اوہ عمراں دے، جیہڑا وی چڑھدا ہے ڈھاک شریکاں دی، جیہڑا وی چڑھدا ہے ڈھاک شریکاں دی۔ اور عباس بھٹی آیا، اتریا وچ میدان دے، جناب لنگوٹی کچھا پا کے آکھدا پیا کہ محمد علی بھائی، تیری نذر شعر ہے کہ تیری وفا کی خاطر تیرے شہر والوں نے مجھے ذلیل کیا۔ اچھا۔ اگر تیری فکر نہ ہوتی تو وہ پورا شہر جلا دیا ہوتا۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ الیکٹرا، الیکٹرا۔ جناب آکھدے پئے نیں کہ تیری وفا کی خاطر تیرے شہر والوں نے مجھے ذلیل کیا۔ ہاں۔ اگر تیری فکر نہ ہوتی تو پورا شہر جلا دیا ہوتا۔ ایویں گل، ایویں گل، ایویں گل، ایویں دی۔ واہ جی واہ، کمالاں، کمالاں، کمالاں ہو گئیاں جناب، کمالاں۔ مڑ کے ٹھیڈے کھاندا اے اوہ عمراں دے، جیہڑا وی چڑھدا اے ڈھاک شریکاں دی۔ شریک ڈھاک تے چڑھا کے سٹدے۔ سٹدے نیں، صحیح گل ہے، گندا بار کردے نیں۔ دند نہیں رہن، دند کھر نہیں رہن۔ دند نہیں رہن دیندے۔ وچھوڑا ہی مار لوے۔ واہ محمد خان واہ، ایویں گل۔ دند کھر نہیں، چھوڈے مارن، چمٹی نال پٹ لیندے نیں، ایویں گل۔ ہائے ہائے ہائے۔ خدا پناہ دے۔ خدا پاکا، میری جاچے اوہ بندہ خوش قسمت ہے جیہڑا ایتھے اپنا آپ پہچان لوے۔ جیہڑا ایتھے اپنا آپ پہچان لوے۔ اور سانجھ سلوک نہیں لبھنا تینوں پنڈاں جیہا۔ سانجھ سلوک نہیں لبھنا تینوں پنڈاں جیہا۔ شہر دے وچ گھر لے کے اوکھا ہو جاسیں۔ آکھے شریک کون، پیو دا پتر۔ اچھا۔ ہاں جی، ایویں گل جی، ایویں گل۔ سانجھ سلوک نہیں لبھنا تینوں پنڈاں جیہا۔ شہراں دے وچ گھر لے کے اوکھا ہو جاسیں۔ واہ جی واہ۔ جنہوں دل دا سکھ سکون ای نہیں ملنا، جنہوں دل دا سکھ سکون ای نہیں ملیا، کی کرسی اوہ دنیا دی اس دولت نوں؟ کیا بات ہے، کیا انجے گل ہے۔ کیا بات۔ علامہ اقبال کا شعر ہے کہ جی ہاں، پائندہ رہے شجر سے امید بہار رکھ، آگے مجھے نہیں آتا۔ بس یہ ایک الفاظ یاد رکھ۔ بالکل جناب، ایہہ اکو الفاظ۔ جناب، بالکل تسی ٹھیک فرما رہے ہو۔ ایہہ عباس بھٹی نوں شاید آ جاوے۔ عباس بھٹی نوں میں ایویں سمجھی وندا، عباس بھٹی گڑاں دی گتھلی ہے۔ ایویں آہندے نیں۔ تینوں محمد خان نیند تے نہیں آئی کھلوتی؟ نیند میں کیا سناں؟ سن رہیا ہاں۔ کی؟ سن تیری دے وچ ہاں۔ اے بول، بوہا بواویں۔ دروازہ بند کریا۔ بوہا دے۔ علامہ اقبال کا شعر ہے جی، پائندہ رہے شجر سے امید بہار رکھ، فرد قائم ہے ملت سے تنہا کچھ نہیں، موج ہے دریا میں بیرون دریا کچھ نہیں۔ کیا بات۔ موج ہے دریا میں۔ اک میسج مس ہو گیا نے، پتہ نہیں کیندا نے۔ او ہن کھلو جا، اگے فون کیتا تے اگے تے نہیں چایا نے، ہن آیا کھڑا ہے وچ میدان دے۔ ہاں نا جناب، سوٹا لے کے وچ میدان دے جناب، انہاں نوں جیہڑے اے فون کرن والے، انہاں نوں تے بھجاؤ۔ اور ویکھ، جنہوں دل دا سکھ سکون ہی نہیں ملیا، کی کرسی او دنیا دی اس دولت نوں۔ شعر ویکھیا کیڈا سوہنا ہے کہ بن کدے نہیں رکھدے غیر سہارے دی، جنہاں اپنے رستے آپ بنائے نے۔ کیا بات ہے، کیا بات۔ جنہاں اپنے رستے آپ بنائے نے۔ محمد علی جی، بسم اللہ کراں، عباس بھٹی، تیری نظر شیر ہے۔ ہن تاں نظر ہی کمزور ہو گئی۔ ہاں، چشمہ۔ تساں اتنا نظر کیتا ہے ساڈے۔ جناب، شعر ہے کہ نہ کر محبت پردیسی سے، نہ کر محبت پردیسی سے، ان کا ٹکانہ دور ہوتا ہے۔ یہ بے وفا نہیں ہوتے، جانا ضرور ہوتا ہے۔ مجھے کوئی دکھ نہیں تیرا آنا یاد کرنے کا، لیکن جو باغ اجڑ جاتے ہیں اسے پرندے بھی چھوڑ دیتے ہیں۔ کیا بات ہے بھٹی صاحب۔ کیا بات ہے جناب، کیا بات ہے جناب، کیا بات ہے۔ لیکن جو باغ اجڑ جاتے ہیں اسے پرندے بھی چھوڑ جاتے ہیں۔ ایویں گل ہے عباس بھٹی، ایویں گل۔ میں تہاڈی 100% گل نال ایگری ہاں، 100% گل نال میں تہاڈی نال ایگری ہاں۔ محمد خان، جی، جی۔ اگے میں کردا پیا سی گل اس حوالے دے نال، او لطف نہیں ہوندا۔ چس تاں تاں ہے نا کہ جدوں بندہ کمزور ہووے نا۔ یار، انج آخر سدھی جی مثال ہے بھئی، مرن والے دی منجی نوں ہر کوئی موڈھا دے لیندا ہے۔ ہاں جی، ہاں جی۔ کوئی جیندے نوں موڈھا دیوے تے مزہ تاں تاں ہے۔ مزہ تاں۔ با ادب، با ملاحظہ، ہوشیار تشریف لا رہے ہیں حافظ ناصر صاحب۔ کیا بات ہے۔ زید مجدو، السلام علیکم۔ وعلیکم السلام حافظ ناصر صاحب، جی آیاں نوں، خوش آمدید، ویلکم ہو گیا تہاڈا جناب۔ تسی براڈ تے آ کے ساڈا مان ودھایا حافظ ناصر صاحب، بے پناہ شکریہ تہاڈا۔ کیا بات ہے جی، حافظ ناصر صاحب۔ خان محمد صاحب۔ او جی، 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 مستری صاحب۔ بالکل درست کہا آپ نے۔ حافظ ناصر نوں جناب آکھو جی بسم اللہ کراں۔ جی، بسم اللہ۔ شہزادہ پرستان، ہیں؟ بالکل جی۔ شہزادہ پرست، حافظ سوہنا ہی ہوندا۔ ماشاءاللہ، سلیمان، ماشاءاللہ۔ سلیمان چوہدری آہندا ہوندا، ہینڈسم۔ حافظ ناصر ہینڈسم۔ ہینڈسم۔ کیا بات ہے، ہینڈسم۔ ہینڈسم آیا جناب، ہینڈسم آیا۔ ویلکم ہو گیا۔ بن کدے نہیں رکھدے غیر سہارے دی، جنہاں اپنے رستے آپ بنائے نے۔ بھائی صاحب، میں سب کہنے پر مجبور ہوں، مجھے کہنے دو۔ اچھا جناب، خرم شہزاد بھٹی آئے نے لاہور توں۔ خرم شہزاد بھٹی صاحب جناب، اسی لاہور گئے تے ساڈے نال بڑا تعاون فرمایا۔ جناب شوکت علی آکھدے پئے نے کہ وعلیکم السلام وزیر دفاع حافظ ناصر صاحب، کی حال؟ اچھا، وزیر دفاع کیوں بھلا آکھدا ہے؟ شوکت بھٹی کیوں آکھدا ہے وزیر دفاع؟ بڑا دفاع کردا ہے یار حافظ ناصر لوکاں۔ بھائی صاحب، آپ بہت بہت خوبصورت لگ، پچھوں یار خوبصورت لگی ہے۔ اے ویکھ۔ ہن چیک کر، اگے دا سیگا بیٹھیا سی۔ حافظ ناصر، سانوں پتہ وی توں ایویں آکھنا ہے، شہنشاہ پرستان حافظ ناصر صاحب۔ خرم شہزاد بھٹی صاحب، بے حد شکریہ تہاڈا جناب۔ گھنٹے توں اسی بولی جا رہے ہاں لگاتار۔ وزیر اعظم شوکت عزیز صدیقی صاحب۔ واہ، واہ، واہ۔ ہن آیا، ہن مزہ آونا ہی، حافظ آیا۔ حافظ ہن انہاں دی چھیڑ چھاڑ کیتی رکھنی۔ اور جنہوں دل دا سکھ سکون ہی نہیں ملیا، کی کرسی اوہ دنیا دی اس دولت نوں۔ بن کدے نہیں رکھدے غیر سہارے دی، جن نے اپنے رستے آپ بنائے نیں۔ اور گلاں دے وچ اک دوجے توں وادھو نیں۔ گلاں دے وچ اک دوجے توں وادھو نیں۔ وادھو نیں۔ کون کھرا تے خبرے کیہڑا کھوٹا اے۔ کھوٹا اے۔ کون کھرا تے خبرے کیہڑا کھوٹا اے۔ جناب، بے حد شکریہ تہانوں۔ چپ چپیتے بیٹھے لوکو، سوچو کھاں، کیہڑا ہور عذاب اڈیکی جاندے ہو۔ کیا بات ہے، کیا بات ہے، واہ، واہ، واہ۔ محمد خان، او میری جان۔ حکم، حکم، حکم۔ حکم نہیں، عرض ہے۔ جی۔ اس گل نوں نا نوٹ کر لویں۔ جیہڑا اوکھے وقت وچ تہاڈے نال کھلوتا ہے نا، ہاں، چنگے وقت وچ آون لگیاں، جی، اوہنوں نال لے کے ٹرنا ہے۔ ہاں، کیا بات۔ محمد خان کتنا پیارا نام ہے۔ ہاں جی، کیا بات۔ محمد خان کتنا، جی، ایہہ نام ایندا میں رکھیا جناب، محمد خان، ایویں ہے نا جی؟ جی۔ محمد خان بڑا پیارا نام ہے جناب۔ نام نال لگ ہسدے رہو تے وسدے رہو۔ جناب فیاض طارق صاحب، تسی وی ہسدے، بس سیکرٹری بھی ہیں براڈ کے میری، ہماری مجال کہ ہم بات کریں۔ نہیں جناب شوکت بھٹی صاحب، کیا کہنے۔ عباس بھٹی اتریا وچ میدان دے قلم دوات لے کے، آکھدا، محمد علی بھائی، تیری نذر شعر ہے کہ اس بھری محفل میں آج بھی تیرا ذکر ہوتا ہے۔ واہ، واہ، واہ۔ اس بھری محفل میں آج بھی تیرا ذکر ہوتا ہے، ہم مسکرا کے وہ محفل چھوڑ دیتے ہیں۔ کیوں؟ لیکن ایک اندھیرے کے کمرے کے کونے میں دل آج بھی تیرے لیے روتا ہے۔ اوندا کی فائدہ؟ یار، جتھے ذکر جا کے رونا ہے۔ میرے پاس سے گزرا، ہاں، اور میرا حال تک نہ پوچھا۔ میں کیسے مان جاؤں کہ وہ دور جا کے روئے؟ ہائے ہائے، کیا بات، واہ شوکت بھٹی صاحب، واہ۔ اک مزاحیہ شعر نے، برداشت کر لو تو سنا دینا، نہیں تو مڑ سنانا نہیں چاہیدا۔ ہاں۔ وہ میرے پاس سے گزرا اور میرا حال تک نہ پوچھا۔ میں کیسے مان جاؤں کہ وہ جو دور جا کے روئے، ان کی یاد میں۔ اوہ سیانے آہندے نیں، جناب، اج وی روہی دے لشکارے آؤندے نیں، خواجہ صاحب اجیہا رنگ چڑھایا اے۔ اوہ سیانیاں دی اک گل بنی ہوئی اے۔ اچھا جی، واہ جی واہ۔ انکل بھائی، آج تو میں نے جتنے شعر تمہاری نذر کیے ہیں، ابھی تو آپ کی نذر بھی کم ہو گئی ہوگی۔ عباس بھٹی، ایویں دی ایویں گل۔ نہیں، عینک لینے آں۔ ایویں گل، عینک دی ضرورت پیش آ گئی ہے جناب، ایویں گل۔ جی جی، ارشاد۔ نہیں جی، میں اوہ شعر نہیں پڑھدا۔ اچھا، نہیں پڑھنا چاہیے۔ ہاں؟ یا انج پڑھ لینے آں۔ اس کی یاد میں رو رو کر گھڑے بھرے گئے۔ ہاں، گھڑے بھر دیے میں نے۔ اس کی یاد میں رو رو کر گھڑے بھرے گئے، وہ آئے بے وفا اور وضو کر کے چلے گئے۔ ہاں جی، وہ آئے بے وفا اور وضو کر کے چلے گئے۔ بھائی واہ، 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 واہ۔ کیوں جی؟ مڑ کے، اچھا جناب، میں پڑھ دتا جی، پڑھ دتا، تسی سن لیا۔ ڈوبتے لوگوں کو تنکے کا سہارا چاہیے۔ ثقلین بھائی، بالکل جی، ڈبدے لوکاں نوں تنکے دا ہی سہارا ہوندا۔ لیکن اک گل میری یاد رکھنا پیارے دوستو، ڈوبن والے آپ ہن۔ کشتی دا ملاح چنگا ہووے تے جناب کشتیاں پار لگ جاندیاں نیں۔ جے ملاح دی نیت وچ وٹے کٹے ہون تے مڑ بیڑیاں کدی نہیں تریاں۔ جیہڑا کنکر تہاڈی جتی توں باہر ہوئے گا، تہانوں تکلیف نہیں دے گا۔ تکلیف اس کنکر نے دینی ہے جیہڑے جتی دے وچ آ گیا۔ جتنا تک کشتی پانی دے وچ رہے گی، تردی رہے گی، جدوں پانی کشتی چ آ گیا، ڈب جائے گی۔ اس طریقے دے نال ناکام کرن والے تہاڈے وچ ہوندے نیں۔ کم قد عشق تو کم قد۔ حافظ ناصر، سانوں اردو چنگی طرح پڑھنی نہیں آندی تو فارسی لکھ کے گھلی کھڑے۔ Very good, very good. کیا کہنا جی، کیا کہنے۔ السلام علیکم۔ ثنا ٹو آرٹ، ویلکم ہو گیا تہاڈا، بے حد شکریہ، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ تہانوں اسی جی آیاں نوں آکھنے آں، خوش آمدید آکھنے آں۔ تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے آئے۔ ایہہ براڈ پاکستانی ٹائم دے مطابق رات 9 وجے اسی لے کے تہاڈی خدمت وچ حاضر ہوئی دا ہے۔ اور اس توں علاوہ وی اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی ضرور وزٹ کر لینا۔ اور ثنا ٹو آرٹ، اگر بھائی جان آپ کا کیا نام؟ میرا نام محمد علی خضر ہے۔ اور اک چینل پنجابی وسیب تے تسی سانوں ویکھ رہے ہو، اس توں علاوہ وی اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں ضرور وزٹ کر لینا۔ اوہ اردو لینگویج ہے، ایہدے اُتے اسی پنجابی شعر و شاعری لے کے آؤنے آں۔ وڈا نقیب بنا پھرتا ہے۔ اچھا۔ جناب، وڈا حاجی بنیا۔ آپ کی بات سن کر دل خوش ہو گیا۔ جی، تہاڈا بے حد شکریہ، تہاڈا دل خوش ہو گیا۔ تہاڈی سماعتاں دا کمال ہے، میری گل دا کمال نہیں ہے، کیونکہ تہاڈیاں سماعتاں خوبصورت ہن اور تہانوں میری گل اچھی لگ گئی۔ میں اوہدے واسطے شکر گزار ہاں تہاڈا۔ تسی کیہڑی جگہ توں ہو اور تسی اپنا صحیح نام وی دس دینا تاکہ تہانوں تہاڈے نام توں مخاطب کیتا جاوے۔ اور ہر بندہ اپنے علاقے دا نمائندہ ہوندا ہے، تاں سانوں پتہ چلے کہ ثنا ٹو آرٹ جیہڑے نیں، ایہناں دا کیہڑے علاقے نال تعلق ہے، اس لیے آپ کو کمنٹ کیا۔ جی، بے حد شکریہ تہاڈا، تسی سانوں کمنٹ کیتا تے سانوں بڑا ہی چنگا لگا۔ اور میں اک دو شعر وی پیش کرنے نیں، تسی سنو گے تے ہور لطف اندوز ہو جاؤ گے۔ ایہہ پنجابی دے اکھان نیں، پنجابی دے اقوال زریں نیں جیہڑے میں پیش کر رہیا کہ مومن جے کر دل ہی اوہدا نہیں ہویا، مومن جے کر دل ہی اوہدا نہیں ہویا، اور ورد وظیفے کاہدے کردا رہندا ہے۔ ہائے ہائے، واہ۔ ورد وظیفے کاہدے کردا رہندا ہے۔ اللہ نے آپ کو آواز بھی اچھی دی ہے۔ جناب ثنا ٹو آرٹ، بے حد شکریہ، تسی تعریف فرما رہے ہو۔ اللہ کریم تہانوں ہمیشہ سلامت رکھے، دن دو گنا، رات چار گنا ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ تہاڈے نزدیک نہ آوے۔ راس کسے نوں آوے بھاویں نہ آوے، عشق خدا سائیں دی وڈی نعمت ہے۔ واہ واہ۔ جناب، میرا نام راجہ ثاقب ہے، راولپنڈی سے۔ جناب رانا ثاقب صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ راولپنڈی اک بڑا ہی خوبصورت اور بڑا ہی پیار کرن والا جناب شہر ہے۔ اللہ کریم تہاڈے پورے شہر تے اپنا کرم فرماوے۔ آپ کے پیار کا ہے حد۔ شکریہ جناب، بے حد شکریہ۔ مینوں جنہیں سنی کال کر رہیا، سنی بھگت انڈیا توں، لیکن اوہناں دی میں کال نہیں لئی، اوہ براڈ تے آ جاندے نیں ان شاء اللہ تعالیٰ تھوڑی دیر توں بعد۔ بھائی جان ابھی تک جی، آمین، آمین۔ تہاڈا بے پناہ شکریہ۔ ایہہ وی لاگ چینل ہے، دوسرا چینل جیہڑا ہے اوہ انفارمیٹنگ چینل ہے، خیال ٹی وی دے نام توں ضرور وزٹ کرنا، تہانوں بہت زیادہ پسند آئے گا۔ اوہ مونیٹائز چینل ہے خیال ٹی وی دے نام توں۔ جناب تہانوں، ثاقب بھائی، تہانوں بڑا ہی زیادہ پسند آئے گا، تسی ضرور وزٹ فرما لینا۔ راجہ صاحب، راجہ ثاقب صاحب، راجہ ثاقب پنڈی توں آئے نیں سارے جناب، خوش آمدید آکھو نا۔ وزیر خزانہ کون؟ یا وزیر خزانہ جی کون ہے؟ اچھا، ایتھے سکہ چلدا ہے زرداراں دا۔ ایتھے سکہ چلدا ہے زرداراں دا، ہینے کمزور دا بھاڑا کون بھرے؟ واہ، واہ، واہ۔ ہینے تے کمزور دا بھاڑا کون بھرے؟ اور اصل دے وچ ایہہ کھیڈ تے ہے زرداراں دی۔ اصل دے وچ ایہہ کھیڈ تے ہے زرداراں دی، واری واری ہاری جتی رکھدے نیں۔ کیا بات ہے۔ وارو واری ہاری جتی رکھدے نیں۔ ساریاں گلاں نالوں ایہہ گل اوکھی ہے، جیہڑی گل دا کوئی جواب ہی نہ ہووے۔ جیہڑی گل دا کوئی جواب ہی نہ ہووے۔ وزیر خزانہ فیاض عطاری صاحب۔ اچھا جی جناب، بے حد شکریہ تہاڈا۔ جتنے کہ احباب آ رہے ہو، اگر تسی میری براڈ تے نویں ہو تے جناب چینل نوں سبسکرائب کر لینا، اگر پرانے ہو تے لائک کر دینا۔ اس توں علاوہ خیال ٹی وی یوٹیوب چینل تہاڈا اپنا چینل ہے، اوہدے تے وی ضرور اپنی خوبصورت نظر جناب کرنا، نظر کرم کرنا۔ اللہ کریم تہانوں ہمیشہ سلامت رکھے تے دن دو گنا، رات چار گنا ترقی دیوے۔ جناب، مزید وی اپنے کول ابیات نیں، مزید وی اپنے کول پنجابی دے اقوال زریں نیں۔ تسی سنو گے، لطف اندوز ہووو گے، اوہدے وچ کچھ نہ کچھ سکھن نوں ضرور ملدا ہوندا ہے، اگر گل دے وچ جا کے تسی سوچو گے تاں۔ عباس بھٹی صاحب اترے نیں وچ میدان دے۔ بھائی جان، تہانوں کمنٹ کیتا، اوپر چلا گیا۔ اوپر کمنٹ میں نہیں جاون دیندا، تھلے آ جائے گا۔ ایہہ ویکھو جی، تھلے آ گیا کمنٹ، اتے کتھے جانا ہے؟ عباس بھٹی صاحب آکھدے پئے نیں، محمد علی بھائی میرا پیارا بھائی، میرا سوہنا تے سرکار بھائی، تیری نذر شعر ہے کہ غرور کس بات کا، آج مٹی کے اوپر، کل مٹی کے نیچے۔ ہاں، ایویں گل ہے جناب۔ مٹی دا توں مٹی ہونا، کاہدی بلے بلے، اج مٹی دے اتے بندیا، کل مٹی دے تھلے۔ ایہہ تہاڈے شعر دی پنجابی ترجمہ میں کیتا جناب۔ اج مٹی دے اتے بندیا۔ عباس بھٹی، السلام علیکم بھائی صاحب، مہتم جامعہ براڈ۔ جگ دے پالن ہار دی اپنی مرضی اے، جینوں جتھے رکھے جیہڑے حال دے وچ، جتھے جینوں رکھے جیہڑے حال دے وچ۔ اور پہلی گل تاں ایہو سوچن والی اے، مقصد کی اے ساڈا ایتھے آون دا؟ پہلی گل تاں ایہو سوچن والی اے، مقصد کی اے ساڈا ایتھے آون دا؟ بے حد شکریہ جناب۔ ثاقب بھائی راولپنڈی توں ساڈے کول آئے تے میرا خیال ہے چلے گئے نیں۔ اوہناں دا وی بے پناہ شکریہ۔ اللہ کریم بھائی ثاقب نوں سلامت رکھے۔ آئے تے چلو کم از کم سہی نا، اور آ کے بے شک چلے جاون۔ ہر بندے نوں براڈ ضروری نہیں، تہاڈے کم ضروری نیں۔ اگر کسے نوں وی کوئی کم ہووے تے دسن توں بغیر نہ جاوے، فیر میں اوہدے انتظار نہ کردا رہ جاواں، دس کے ضرور جانا۔ آج براڈ پہ سب کو عہدے مل رہے ہیں۔ ووٹنگ کروا کے عہدے مل رہے نیں کہ مینوں وی کتے کوئی چوکیدارے دا عہدہ دے دیوے جناب، جے کوئی سیٹ بچ جاوے تے۔ ویسے سیٹ دے بغیر بڑا کھجل خراب ہونا پوندا ہے۔ سیٹ ایڈی سوکھی نہیں لبھدی، دھرنے وی دینے پوندے نیں۔ دھرنے دینے پوندے۔ تے میں دھرنا دے کے بیٹھا جناب۔ جگ دے پالن ہار دی اپنی مرضی اے، جنہوں جتھے رکھے جیہڑے حال دے وچ۔ اور پہلی گل تے ایہو سوچن والی اے، مقصد کی اے ساڈا ایتھے؟ شوکت بھٹی آج عہدے بانٹ رہے ہیں۔ توں سوں گیا سیں؟ نہیں، اکھ لگی تیری کوئی؟ نہیں، نہیں، اکھ تے کوئی نہیں لگی؟ اکھ نہیں لگدی۔ ہاں؟ جدوں ہی لگدا، دل ہی لگدا، اکھ نہیں لگدی۔ اچھا۔ اکھ دا کی قصور کر؟ ایویں دی ایویں گل، ایویں گل۔ واہ بھائی، محمد خان دی گل سنی نے جی۔ میں ابھی یہاں ہوں، لائک کیا ہے۔ اچھا جناب ثاقب صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے ہو، اللہ کریم تہانوں سلامت رکھے۔ میں کہہ رہیا سی کہ جاون دا کوئی مسئلہ نہیں، تہاڈے کم ضروری نیں، ساڈا جیہڑے براڈ ضروری نہیں ہے، لیکن جان توں سانوں جناب تسی اپنا نا خدا حافظ کہہ کے جاؤ گے نا تے زیادہ چنگا لگے گا۔ اوہ میں ایہہ گل کر رہیا سی۔ ہور ثاقب بھائی، میں بالکل جی تہانوں، آپ کے لیے تو ہمارے پاس پھر جیل ہے۔ اچھا۔ اچھا، حافظ ناصر صاحب جی، میں ابھی یہاں ہوں، لائک کیا ہے، تہاڈا بے پناہ شکریہ۔ اور چانن والے دی ایہہ اپنی مرضی ہے، چاہوے تاں مدھم نوں روشن کر دیوے۔ کیا بات ہے۔ چاہوے تاں مدھم نوں روشن کر۔ براڈ کے ترجمان جناب پرویز سومرو صاحب اجے تک نہیں آئے۔ دھرنے والے کے لیے جیل ہی ہوتی ہے۔ بالکل جی، اسے طریقے دھرنے والے دے واسطے جیل ہی ہے۔ اور کراؤ، کراؤ جیل جناب۔ سوں کے رات گزارن والا کی جانے، روون دی کی چس آؤندی ہے رات ڈھلے۔ کیوں جی؟ کیا بات۔ روون دی کی چس آؤندی ہے رات ڈھلے، اور وستی دے وچ دیوا کتھے بلدا ہے۔ تیز ہواواں کݨسوواں لیندیاں پھردیاں نیں۔ کیا بات۔ تیز ہوا کݨسوواں لیندی پھردی ہے۔ واہ واہ۔ وستی دے وچ دیوا کتھے بلدا ہے، تیز ہوا کݨسوواں لیندی۔ اچھا دوستو، اک گل میری پلے بنھ لینا۔ لوک اس گلوں پریشان نہیں کہ اوہناں کول کھاون نوں کچھ نہیں۔ لوک اس گلوں پریشان ہن کہ اگلا کیوں کھا رہیا۔ ہائے ہائے۔ کیڈی وڈی گل کیتی ہے جناب۔ محمد خان نوں آکھیا، تیری اکھ لگ گئی؟ آہندا، نہیں، میری جدوں وی لگا دل ہی لگا، اکھ کدی وی لگی۔ نویں گل سن لو۔ وستی دے وچ دیوا کتھے بلدا ہے، تیز ہوا کݨسوواں لیندی پھردی ہے، اور ویکھ لواں گے ویری we کی کردا ہے۔ اجے تے اپنے آپ دے نال لڑائی ہے، اجے تاں اپنے آپ دے نال لڑائی ہے۔ اور بے حد شکریہ جناب تہاڈا۔ صدر مملکت ابراڈ محترمہ باجی صغریٰ بتول، کیا بات ہے، آپ کا کس علاقے سے تعلق ہے؟ ثاقب بھائی، تسی ویکھیا ہونا ہے جناب، ساہیوال منٹگمری ڈویژن ہے، ساہیوال منٹگمری، اوکاڑے توں 30 کلومیٹر دور اور چیچہ وطنی توں 30 کلومیٹر بیک۔ ایہہ جناب ساڈی سٹی ہے اور ایہدے نال اک چھوٹا جیہا پنڈ ہے۔ میں اس پنڈ دا رہائشی ہاں تے جناب ایتھوں بیٹھ کے میں تہاڈے نال اس دو چینل میں رن کر رہیا کوئی 6 سال توں، لیکن 6 سال توں ہی چینل نہیں چل رہے۔ فیر کسے دوست نے مشورہ دتا کہ تسی لائیو آنا شروع ہووو۔ میں ہن لائیو آ رہیا جناب، سارا سارا دن وی میں کدی کدی لائیو ہونا اور کدی کدی تے جناب 2 گھنٹے، 4 گھنٹے تے لازمی ہوئیدا ہے۔ ماشاءاللہ ساہیوال اچھا علاقہ ہے، بالکل جی، ساہیوال بڑا محبتاں والا علاقہ ہے۔ راولپنڈی ساڈا گزر ہوندا رہندا وے، چاندنی چوک، اور اس توں علاوہ اسی جوہری بازار اقبال ہوٹل تے وی رکے ہاں راولپنڈی آ کے۔ راولپنڈی ہو نا تسی؟ جی میں مشورہ دوں جی؟ بالکل جناب، تہاڈے مشورے دی تہاڈا بے حد شکریہ۔ اگر جی تسی مشورہ دیو گے تو انشاءاللہ تعالیٰ یقیناً میرے کم آ جائے گا، اور یقیناً تسی مینوں سلجھیا انسان لگ رہے ہو جناب، ضرور تسی مشورہ پیش فرماؤ۔ اللہ پاک تہانوں سلام، انشاءاللہ تعالیٰ آپ کا چینل چلے گا۔ جناب، آمین ثم آمین۔ اللہ کریم تہاڈی اس دعا نوں اپنے بارگاہ چ قبول فرماوے اور ایہدا صدقہ اللہ کریم تہانوں وی استقامت عطا فرماوے اور تہاڈے پورے خاندان نوں اپنے حفظ و امان وچ رکھے۔ بے حد شکریہ جی، مشورہ تسی دیو مینوں۔ کبھی کبھی تو آپ رات کو سوتے بھی نہیں، براڈ پہ بیٹھے رہتے ہیں۔ حافظ ناصر صاحب، ایسی گل نہیں ہے۔ میری بیٹری موبائل دی جتنی کاہڈ کڈھدی، میرے کول موبائل کوئی ایڈا ہائی فائی موبائل نہیں ہے، اک عام جیہا موبائل ہے۔ تہانوں پتہ ہے کہ تہاڈے سامنے میں براڈ آن کیتی سی حافظ ناصر صاحب، جدوں اسی خضر محسن صاحب کول گئے سے، تہانوں پتہ کہ 1 گھنٹہ 34 منٹ چلن توں بعد بیٹری 20% رہ گئی ہے۔ اس واسطے دی بیٹری دا مینوں مسئلہ، ہور میرے بہون دا تاں کوئی مسئلہ ہی نہیں، اور نہ ہی میرے کول کوئی مواد ختم ہوندا۔ میں جتنا بولی جاواں یا جتنے شعر پڑھی جاواں، میرے کول مواد نہیں ختم ہوندا۔ تے دوسرے نمبر تے اوہ بیٹری دا فیر ایشو ہے نا جی حافظ ناصر صاحب۔ بھائی جان کمنٹ کیا، کمنٹ کتھے گیا؟ عباس بھٹی دا کمنٹ نہیں چھڈنا۔ مینوں مشورہ دے رہے نیں جناب ثاقب بھائی، راولپنڈی دے نال اوہناں دا تعلق ہے، اوہ مینوں مشورہ دے رہے نیں سیم ٹو آرٹ توں۔ جی دل بھی تو، میری نظر نہیں سو کیتا، انج کر دتا اس۔ دل بھی تو نے بنایا اور نصیب بھی اے خدا، لیکن وہ کیوں جو دل میں ہے وہ نصیب میں نہیں ہے۔ واہ، واہ۔ واہ بھٹی واہ۔ بھٹی بھائی اخیر کیتی۔ بھٹی بھٹی ہے بھائی۔ برسات کیتی۔ بھائی جان، ٹریکٹر کی بیٹری لگانا۔ عباس بھٹی پیا آہندا ہے۔ اچھا، اچھا، اچھا۔ ٹریکٹر دی بیٹری لاواں موبائل نال۔ کیا بات ہے جناب۔ چلے گئے او۔ ثاقب بھائی، مشورہ تسی ضرور دیو، میں تہاڈے مشورے دا بہت ہی منتظر ہاں۔ یقیناً تہاڈا مشورہ ساڈے واسطے بہت ہی زیادہ قیمتی ثابت ہونا ہے۔ اور ویل حیاتی دیندی جے پیو میرے نوں، کوٹھے کندھ حویلی پکے کر جاندا۔ ہائے ہائے۔ ساڈے کول نہیں پئے ہوندے۔ کیا بات ہے جی، کیا بات ہے۔ ہائے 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 ہائے۔ شعر ویکھیا، جے کردار وی سوہنا ہووے بندے دا۔ ہاں۔ جے کردار وی سوہنا ہووے بندے دا، سوہنا بندہ ہور وی سوہنا لگدا ہے۔ جناب، آپ اولیاء اللہ کے مزارات پر ویڈیو بنائیں، آپ کے علاقے کے اولیاء اللہ کا تعارف کی ویڈیو بنائیں۔ آپ کی آواز بہت پیاری ہے، ان شاء اللہ تعالیٰ آپ کا چینل چلے گا اور اولیاء اللہ کے قصے بھی سنایا کریں۔ جناب ثاقب صاحب، میں جیہڑے اولیاء کرام نیں، اوہناں دے میں دربار تے جانا ہوندا واں، جتھاں تک میری پہنچ بن جاوے، اور اوہناں دے میں ولاگ بنا کے تے چینل تے رکھی دے نیں۔ میں پچھلے دناں چ اسلام آباد آیا ہویا سی، حضرت شاہ عبداللطیف، حضرت امام بری، جناب شاہ عبداللطیف جنہاں دا اصل نام ہے اور المعروف امام بری سرکار، اوہناں دے میں درگاہ تے آیا سی۔ ایہہ بندہ میرے نال آ اور اوہناں دا ولاگ کر کے میں اپنے یوٹیوب چینل تے رکھیا سی۔ اس توں علاوہ گولڑہ شریف اور سارے اولیاء کرام دے میں درگاہ تے جا کے ولاگ کر کے اس چینل تے اپلوڈ کر رہیا۔ تسی ضرور ایہنوں وزٹ کرنا۔ ان شاء اللہ تعالیٰ اوہدے توں بعد کوئی اگر مشورہ ہووے، ایہہ تے میں آلریڈی کر رہیا واں۔ اگر تہاڈا مشورہ مینوں اچھا لگا تے اللہ کریم تہانوں ہمیشہ سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دیوے۔ اور کچھ لوگ اولیاء کرام دے جیہڑے نیں، مطلب، گستاخ وی نیں، اوہناں نے صاف ظاہر گل کرنی۔ میں جا کے اس علاقے دا نام، اولیاء کرام دا نام، اوہناں دی تعلیمات، اوہناں دی جیہڑی آمد کس طریقے ہوئی، جس طریقے کہ حضرت شاہ عبداللطیف المعروف امام بری سرکار جیہڑی جگہ تے موجود نیں، اس جگہ دا پہلے نام چور پورا۔ ایتھے کیونکہ چور ہوندے ہن، جیہڑی ایتھوں پنجاب توں کشمیر نوں سڑک جا رہی ہوندی ہوئی، رستے وچ مرغلہ دیاں پہاڑیاں وچ چور لکے ہوندے ہن تے جیہڑے راہیاں نوں لٹ لیندے ہن۔ فیر حضرت امام بری سرکار نے ایتھے آ کے اپنا ڈیرا لایا۔ جدوں اوہناں دا فیض جاری ہویا تے چوراں دا دل دا برتن وی سدھا ہویا اور چوراں نے فیر اوتھے توجہ کر لئی۔ توجہ کرن توں بعد اوہ راہِ راست تے آ گئے۔ فیر چور پور دا ناں نور پور ہو گیا اور نور پور توں ودھدا ہویا جس طریقے اولیاء کرام نے دین پھیلایا، اسلام دا کم کیتا تے فیر ایہہ اسلام آباد ہو گیا۔ جناب، ایہہ اسی پہلے ویڈیو آلریڈی اس طریقے دی بنا کے، اس طریقے دی ویڈیو اسی آلریڈی بنا کے اسی جناب چینل تے اپلوڈ کر چکے ہاں، تسی ضرور ویکھ لوو ثاقب بھائی۔ تے باقی تہاڈے مشورے دا بے پناہ شکریہ، میں تہاڈا مشکور ہاں جناب۔ اچھا جناب، یہ چیز، لو جی، پنجابی وسیب پہ پہلے سے بہت ساری ویڈیو ہیں مزارات کی۔ جی ہاں، ہم بھی ساتھ ساتھ ہیں۔ ثقلین بھائی، محمد ثقلین سیالکوٹی وی جناب ساڈے نال نال نیں، اوہناں نوں وی کوئی عہدہ دے دینا۔ اچھا جناب، حافظ ناصر صاحب، تہانوں غلط لگ گیا جناب، میں اولیاء کرام دی ناں۔ اور پیر مہر علی شاہ صاحب بری سرکار، بالکل جناب، سید پیر مہر علی شاہ صاحب۔ اکھ چن بدر ساشانی اے، متھے چمکے لاٹ نورانی اے، کالی زلف تے اکھ مستانی اے، مخمور اکھاں ہن مد بھریاں۔ اس صورت نوں میں جان آکھاں، جان آکھاں کہ جان جہان آکھاں، سچ آکھاں تے رب دی میں شان آکھاں، جس شان توں شاناں سب بنیاں۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، ما اجملک، ما احسنک، ما اکملک۔ کتھے مہر علی، کتھے تیری ثنا، گستاخ اکھاں کتھے جا لڑیاں۔ ایہہ جناب، پیر مہر علی شاہ صاحب دے مزار تے گیا جناب ثاقب صاحب۔ اچھا جناب، بھائی محمد علی صاحب، تیری نظر، شعر ہے کہ اگر ہوتا ہوں مطلبی تو ضمیر دیتا ہے طعنے، اگر ہوتا ہوں مطلبی تو ضمیر دیتا ہے طعنے، اگر مخلص ہوتا ہوں تو زمانہ جینے نہیں دیتا۔ واہ واہ۔ اگر ہوتا ہوں مطلب بھی تو ضمیر دیتا ہے طعنے۔ اگر مخلص ہوتا ہوں تو زمانہ جینے نہیں دیتا۔ جناب عباس بھٹی صاحب، تہاڈے جیہڑے شعر نیں، سونے دی قلم نال لکھن والے نیں، بہت ہی خوبصورت، اور میرے دل نوں واللہ باللہ تاللہ کوئی مبالغہ آرائی نہیں جناب، بہت اچھے لگدے نیں۔ اللہ کریم تہانوں سلامت رکھے۔ جناب فیاض عطاری صاحب، عہدے تو شوکت بھٹی دے رہے ہیں۔ اچھا جناب شوکت بھٹی، سبحان اللہ جناب، سبحان اللہ جی۔ ثاقب صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ اللہ آپ کو اولیاء اللہ کا فیض نصیب فرمائے، آمین جی آمین۔ اولیاء کرام جیہڑے نیں، اولیاء کرام دے میں درباراں تے مزاراں تے حاضری میری ہوندی رہندی اے، اور میں دعا وی اوتھے جا کے کرنا ہوندا، یا اللہ اپنے انہاں پیاریاں دا صدقہ مینوں وی ایمان دی دولت نال مالا مال کر اور اپنے توں بغیر کسے دا محتاج نہ کر۔ اللہ پاک، بھائی صاحب کو گاڑی چلانے دو۔ یہ کیا ہوا؟ گاڑی چلانے دو؟ گڈی کیہڑا چلائی کھلوتا جناب؟ گڈی کون چلائی کھلوتا جناب ایتھے؟ گڈی تے لینی اے اساں، گڈی لینی اے اساں۔ سیالکوٹ والے بھائی کو وزیر داخلہ پنجاب بنا دیتے ہیں۔ لو جی، اللہ دے حوالے، میں کام پر جا رہا ہوں۔ جناب بھائی ثقلین صاحب، تسی بالکل کم تے جاؤ۔ ایہہ گلاں تے فیر لمیاں نیں، جدوں فری ٹائم ہووے، فری ٹائم ساڈے نال ضرور جناب تھوڑا جیہا سپینڈ کرنا۔ بھائی ثقلین صاحب، ساڈا وی گزارا تہاڈے توں بغیر نہیں ہوندا۔ جدوں تسی براڈ تے ساڈی تے نہیں آئے، براڈ اودوں وی جاری و ساری آہی۔ لیکن ہن جدوں تسی آ گئے ہو، ہن تسی جاندے ہو، سانوں تہاڈی کمی محسوس ہوندی اے۔ جدوں وی فری ٹائم ہووے تے ضرور اک واری بھائی دے چینل تے ضرور اک واری وزٹ کرنا۔ خیال ٹی وی یوٹیوب چینل نوں اک واری ضرور وزٹ کر لینا۔ تہاڈا بے پناہ شکریہ۔ شعر سنو۔ لو جی، اللہ دے حوالے، اللہ دے حوالے جناب۔ اللہ پاک تہانوں اپنے امان وچ رکھے، خوش باش رکھے اور تسی سدا سلامت رہو۔ ثقلین بھائی، چوکھا مان سی جنہوں چالاں چلن دا۔ آہ رڑی تے بازی ہاری بیٹھا جے۔ آہ رڑی تے بازی ہاری بیٹھا جے۔ اور وڈیاں شہراں دا ایہہ شوق پرانا اے۔ پینڈو ماپیاں کولوں پتر کھوہ لینے۔ واہ واہ شوکت بھائی کے عہدے، واہ۔ کمال ہو گیا جی شوکت بھائی، کیا بات ہے۔ پہلیاں وقتاں وچ محبت ہوندی سی، ہن تاں کسے بہانے کیتی جاندی اے۔ ہن تاں کسے بہانے کیتی جاندی۔ خیال ٹی وی دیکھوں گا۔ خیال ٹی وی یوٹیوب چینل جناب تسی ضرور ویکھنا، مونیٹائز چینل ہے اور اس تے بڑی اچھی اچھی ویڈیو ہوندیاں نیں اور پریکٹیکل ویڈیو ہوندیاں نیں۔ ضرور تسی اوہنوں جناب ثاقب صاحب تسی ضرور وزٹ فرمانا۔ شعر تے ذرا توجہ وی کرنا۔ شعر سمجھ آ رہے نیں ثاقب بھائی تہانوں؟ پریتم کمبوج، welcome back ہو گیا تہاڈا۔ بے حد شکریہ۔ چوکھا مان سی جنہوں چالاں چلن دا، اور رڑی تے بازی ہاری بیٹھا جے، اور وڈیاں شہراں دا ایہہ شوق پرانا اے، پینڈو ماپیاں کولوں پتر کھوہ لینے۔ پہلیاں وقتاں وچ محبت ہوندی سی، ہن تے کسے بہانے کیتی جاندی اے۔ سلمان چوہدری، آ جاؤ پلیز، پلیز، پریتم کمبوج مشکل میں ہے۔ ہائے، ہائے، ہائے۔ کی ہویا؟ پریتم کمبوج دی سلمان چوہدری وچ روح وسدی اے۔ ہائے، کیا بات ہے جی۔ ہاں جی، حافظ صحیح گل کر رہے ہیں۔ کیا بات ہے جی۔ حافظ صاحب، سلیوٹ پیش کرنے آں، بڑا گیانی بندہ توں یار۔ محمد علی بھائی، بلبل کیوں ہے، کیا تمہارے پاس پھول نہیں ہے؟ رونا تو نواز شریف کو چاہیے جس کی زندگی میں سکون نہیں۔ او، کیا بات ہے یار۔ او جناب، آپاں سیاسی گفتگو کروں ہی نہیں ہے۔ میرا نام لے دیو، میرا نام لے دیو۔ تہاڈا بے پناہ شکریہ۔ اللہ کریم تہانوں سلامت رکھے۔ اور جیہڑا چوکھا ای چلاک بنے اوہنوں۔ جیہڑا ای چوکھا چلاک بنے۔ اوہنوں ویلا کنوں مروڑ کے سدھا کردا اے۔ ہائے، کیا بات۔ ویلا کنوں مروڑ کے سدھا کردا اے۔ اور روزی اج مشکوک کھوائی جاندا اے۔ ہاں۔ روزی اج مشکوک کھوائی۔ مشکوک کھوائی، کل نوں ایہدے بچیاں باغی ہونا اے۔ ہاں۔ روزی اج مشکوک کھوائی جاندا اے۔ واہ، واہ، واہ۔ کل نوں ایہہ ہے، کمال ہو گیا جناب۔ روزی اج مشکوک کھوائی جاندا اے، کل نوں ایہدے بچیاں باغی ہونا اے۔ واہ، واہ۔ اور عمر دا ساتھی، یہ آپ کی شاعری ہے جناب۔ ایہہ سیانیاں دے اکھان نیں جناب، سیانیاں دے قول نیں، اقوالِ زریں نیں سیانیاں دے۔ ایہہ ساڈے بزرگ نیں، بابا طالب حسین جتوئی رحمت اللہ علیہ اس دنیا تے نہیں رہے، لیکن اپنیاں یاداں چھڈ کے گئے اور اوہنوں دورِ حاضر دا وارث شاہ وی آکھیا گیا اے۔ اور مینوں شعر دا بہت ذوق اے۔ تہانوں اگر اچھا شعر نہیں لگ رہیا تے جناب میں تہاڈے کولوں کوئی ہور وچ کوئی ہور میں ایڈ کر دینا، کوئی میری اپنی شاعری سننی، میں ایڈ کر دینا جناب۔ جناب ماشاءاللہ۔ روزی اج مشکوک کھوائی جاندا اے، کل نوں ایہدے بچیاں باغی ہونا اے، اور عمر دا ساتھی قسمت نال ہی ملدا اے، چوکھے بیلی ڈنگ ٹپاؤ ہوندے نیں۔ چوکھے بیلی ڈنگ ٹپاؤ ہوندے نیں۔ جناب، کی آکھدے پئے نیں وزیر جیل خانہ جات جناب حافظ ناصر صاحب، کی حال چال نیں؟ اچھا جناب، Hi beautiful Pritam Kamboj, you are welcome to abroad and your friends will you Salman Chaudhry please. جناب سلمان چوہدری دے وچ روح وسدی پریتم کمبوج دی۔ روح وسدی پریتم کمبوج دی۔ اور سکا ویر نہیں تیرا تاں کی اے؟ سکا ویر نہیں تیرا کوئی تاں کی اے؟ حضرت یوسف والی سورت پڑھیا کر۔ حضرت یوسف، سوں گیا محمد خان۔ جیو، جیو، جیو جناب، جیو۔ وزیر داخلہ جی، بالکل جی، میں شامل کر لیا تہاڈا۔ بھائی جان، جو محمد خان ہے نا، لگتا ہے اس کی آنکھ لگ جاتی ہے خواب میں بدو بدی، بدو بدی۔ اچھی شاعری ہے جناب، اچھی شاعری۔ دو چار شعر میں مزید پیش کردا، بولیاں دو چار پیش کرنا۔ بولی دی صنف شاید تسی سنی ہووے گی، اور میں بولی پیش کرنا کہ رکھ چھانولا، بابا بلھے شاہ دا کوئی کلام سنا دیو۔ بابا بلھے شاہ فرمائندے نیں کہ رب رب کردے بڈھڑے ہو گئے ملاں پنڈت سارے، رب دا کھوج کھرا نہ لبھا، سجدے کر کر ہارے۔ اوئے رب تاں تیرے اندر وسدا، وچ قرآن اشارے، پر بلھے شاہ رب اوہنوں ملدا جیہڑا تن من یار توارے۔ بلھے شاہ رب اوہنوں ملدا جیہڑا تن من یار توارے۔ اور بابا بلھے شاہ فرمائندے نیں کہ اک پاسے میرے رہن وہابی، اک پاسے دیوبندی، اگے پچھے شیعہ سنی، ڈاڈھی فرقہ بندی، وچ وچالے میرا کوٹھا، قسمت میری مندی، اک محلہ اٹھ مسیتاں، کیہدی کراں پابندی؟ اک محلہ اٹھ مسیتاں، کیہدی کراں پابندی؟ اور بابا بلھے شاہ فرمائندے نیں کہ حج وی کیتی جاندے ہو، لہو وی پیتی جاندے ہو، کھا کے مال یتیماں دا، بھج مسیتیں جاندے ہو، اور پھٹ دلاں دے سیندے نہیں ہو، ٹوپیاں سیتی جاندے ہو، چھری نہ پھیردے نفساں اتے، دنبے کیتی جاندے ہو، چھری نہ پھیردے نفساں اتے، دنبے کیتی جاندے ہو۔ دسو نا کجھ حضرت جی، ایہہ کی کیتی جاندے ہو؟ دسو نا کجھ حضرت جی، ایہہ کی کیتی جاندے ہو؟ دسو نا کوئی۔ واہ واہ، حافظ ناصر صاحب، کیا بات ہے جناب، کیا بات ہے۔ دسو نا کجھ حضرت جی، ایہہ کی کیتی جاندے ہو؟ راتی جاگے شیخ سدیویں، راتی جاگن رکھ کتے تیں تھی اتے، تے ساری رات نوں پہرا ڈیندے، دھمی ونج اروڑیاں ستے تیں تھی اتے، تے در مالک دا چھڈدے ناہیں، بھاویں سو سو پمنے جتے تیں تھی اتے۔ اٹھ کے بلھیا یار منا، متاں بازی لے گئے کتے تیں تھی اتے۔ اٹھ کے بلھیا یار منا۔ اور ٹھاکر نالوں ٹھیکر چنگا۔ واہ واہ۔ ٹھاکر نالوں ٹھیکر چنگا۔ واہ واہ، کیا اپنا مزہ ہے۔ واہ واہ، اپنا مزہ ہے جناب، کیا بات ہے حافظ ناصر صاحب، کمال است۔ گڈ جی گڈ۔ پریتم کمبوج، کیا بات ہے تہاڈی جناب۔ اچھا جناب۔ اچھا بھائی محمد علی، آپ کو اوپر کمنٹ کیا، واہ واہ، کیا بات ہے شعر کی، واہ جی واہ۔ اوپر کمنٹ میں جاون نہیں دیندا جی، واہ جی واہ، کیا بات۔ شوکت بھٹی صاحب، محمد علی بھائی جی، تہاڈی وی کیا بات ہے جناب، تسی سلامت رہو۔ اوپر کمنٹ کیہڑا گیا عباس بھٹی دا، میں اوہ نہ پڑھیا تے جناب انج نہیں ہو سکنا۔ محمد علی بھائی، بہت تمنا تھی محبوب کو بے نقاب دیکھنے کے لیے۔ اچھا۔ ہاں جی۔ اچھا۔ کی آہی بھلا؟ بہت تمنا تھی محبوب کو بے نقاب دیکھنے کے لیے، جب دوپٹہ اترا تب بھی ناکام زلفیں دیوار بن گئیں۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اوئے ہوئے ہوئے۔ واہ۔ گنجا کروا دے۔ گنجا کروا دے۔ آپ لائی ہے۔ چلا، واہ واہ۔ خوش کر دیا آپ نے، بابا بلھے شاہ کا کلام سن کر خوش ہو گیا۔ جی ثاقب بھائی، تہاڈے جناب سماعتاں دے اندر اک ذوق ہے۔ باقی لوک وی تے آئے نیں۔ ٹک ٹاک تے کئیاں نوں ڈانس پسند ہے، کئیاں نوں جناب لطیفے پسند نیں، کئیاں نوں مجرے پسند نیں۔ تہانوں کیوں بابا بلھے شاہ دا کلام پسند ہے؟ ایہہ تہاڈا اپنا ذوق ہے، تہاڈا اپنا لطف ہے، تہاڈا اپنا اک معیار ہے جناب، تہاڈی سماعتاں دا معیار ہے۔ جس طریقے دی سماعتاں ہون گیاں، آکھدے نیں نا کہ جیہو جیہاں روح، اوہو جیہے فرشتے۔ جیہو جہی تہاڈی سماعت ہے، جس طریقے دا تسی خود ذوق رکھدے ہو، تہانوں اوہو جیہے لوک چنگے لگنے۔ اک پہیلی ہے میری، تسی پہیلی دسو جی، تہاڈی کی پہیلی؟ تسی خود ہی اک پہیلی ہو، تہانوں اسی اج تک نہیں بجھ سکے۔ تہاڈی کی پہیلی ہے، ضرور دسو تسی۔ جناب ثاقب صاحب، ہر بندے دے اندر ہیرا ہرن جیہڑا ہوندا، اوہدی دھنی وچ کستوری ہوندی ہے۔ اوہ باقی ہرناں دے گرد گھم رہیا ہوندا کہ پتہ نہیں خوشبو کیہدے چوں آ رہی ہے۔ اک گلاب دے پھل کول بندہ پہنچیا، ہاں، کوئی عاشق مزاج بندہ عباس طرح، اوہنے جدوں پھل نوں ویکھیا نا، آکھن لگ پیا کہ میرے محبوب دی پتیاں ورگا ایہدا کلر ہے، میرے محبوب دے رنگ ورگیاں دیاں پتیاں نیں۔ ایہدی جیہڑی نزاکت ہے، میرے محبوب دے ہوٹھاں ورگی ہے۔ اس پھل کول اک پنساری آ کے کھڑا ہو گیا۔ اوہ پنساری پتہ کی آکھدا ہے؟ آہندا، ایہدی تے گلقند بڑی چنگی بنسی۔ کیا بات! نظر بدلی، حسن بدل گیا۔ اوہدی نظر بدلی، حسن بدل گیا۔ جناب، اسے طریقے تہاڈی نظر دے اندر حسن ہوندا ہے، تہاڈی سماعتاں دے وچ لطف ہوندا ہے۔ ہیرا کچ وی منکا تے لعل وی منکا۔ جناب، جیہڑا ہیرا آ سٹدے نیں نا، سمندر سٹدا ہے، دریا دے کنارے اتے ریت سٹدا ہے، اوہدے وچ موتی ہوندے نیں۔ ہنس پکھیرو دی خوراک موتی ہوندا ہے، اور ہنس موتی موتی چگ لیندے نیں تے ریت پئی رہن دیندے نیں۔ اسے طریقے جیہڑے سماعتاں والے لوک نیں، جیہڑے لوک جناب اس قابل ہے نیں، اوہ گندیاں گلاں وچوں وی چنگی گل نوٹ کر لیندے نیں، باقی چھڈ دیندے نیں۔ ہوں دو یار، ہونے دو یار۔ ایک آدمی بارش میں جا رہا تھا، پر اس کا ایک بال بھی گیلا نہیں ہوا۔ کیسے؟ چھتری کیتی نا اس۔ چھتری وی کائی نہیں اس۔ اچھا۔ پہیلی ہے فیاض عطاری دی طرفوں۔ کیا بات۔ چھتری وی کائی نہیں اس جی۔ اگر چھتری وی تے کائی نہیں۔ کوئی نہیں اس۔ بارش ہے، جا رہے ہیں۔ جناب، جب اولیاء اللہ کی ویڈیو بنائیں تو کوشش کریں کہ اردو زبان میں بنائیں، تاکہ انڈیا اور پاکستان کے زیادہ سے زیادہ لوگ مستفیض ہو سکیں۔ جناب ثاقب صاحب، میں تہانوں دس چکا کہ میرا جیہڑا اردو لینگویج چینل ہے، اوہ ہے خیال ٹی وی دے نام۔ اس تے انفارمیٹو ویڈیو ہوندیاں نیں۔ ایہدا ناں ہی پنجابی وسیب ہے۔ اور دنیا دے وچ غالباً 6200 بولی بولی جاندی ہے، جیہدے وچوں سب توں وڈی بولی چائنیز ہے، اور اس توں بعد نویں نمبر تے وڈی بولی جاون والی زبان پنجابی ہے۔ نویں وڈی بولی جاون والی زبان پنجابی ہے، نویں نمبر تے۔ اور سب توں جیہڑی وڈی زبان ہے، اوہ چائنیز ہے۔ گل سمجھ آ گئی؟ جس اوہ زبان نوں وڈا آکھیا جاندا ہے جس دے اک الفاظ دے زیادہ معنی نکلدے ہون، اوہ زبان وڈی ہوندی ہے۔ پنجابی زبان ایڈی چھوٹی زبان نہیں ہے، بڑی وسعتاں والی زبان ہے، بڑی ایہہ جناب وسیع و عریض زبان ہے سمجھن والیاں واسطے۔ باقی اردو اک لشکری زبان ہے۔ اردو لشکری زبان ہے۔ انگریز نوں اردو سمجھانا اوکھا ہے تے پنجابی سمجھانی سوکھی ہو جاندی۔ تے باقی ایہہ پنجابی ہے چینل، اس تے پنجابی گفتگو ہوندی ہے۔ خیال ٹی وی اردو لینگویج دا ہے تے اوہدے تے میں اردو وچ جناب اوتھے گفتگو ہوندی۔ ضرور تسی اک واری اوہنوں وزٹ کرنا، تہانوں بڑی پسند آئے گی۔ بھائی جان، سب سے زیادہ دو خوبصورت آدمی ہیں نا، وہ حافظ ناصر صاحب۔ ماشاءاللہ جی، شوکت بھٹی صاحب، کیا بات ہے۔ ناراض، پریتم کمبوج، کیوں ناراض ہو؟ نہیں جی، چھتری بھی نہیں ہے، چھتری بھی نہیں ہے جناب اوہدے سر تے، فیر اوہ کیویں گنجا ہے تے ہک سر دا وال بھی نہیں بھجن دینا اوہنے۔ یہ پرویز سومرو کے نام شعر ہے کہ روڈ سے دوستی سفر سے جا رہی ہے، چل آ رہی ہے آگے قسمت ہماری، چلی آ رہی ہے آگے قسمت ہماری۔ اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید، بڑا چوٹی دا ظالماں ٹل لایا، پر جنت لائق یزید نہ ہو سکیا۔ جیویں میرے حسین دا حر بنیا، انج دا کوئی مرید نہ ہو سکیا۔ جیویں لال علی دا شہید ہویا، انج دا کوئی شہید نہ ہو سکیا۔ میرے دوستو، ولیاں دی صف اندر دوجا کوئی فرید نہ ہو سکیا۔ میرے دوستو، ولیاں، ثاقب صاحب فرما رہے نیں، دوبارہ پہیلی سنائیں۔ جی، دوبارہ پہیلی تہانوں سنا دئیے۔ ثاقب صاحب، پہیلی کچھ اس انداز دی ہے کہ آکھدے پئے نیں فیاض عطاری صاحب بھئی اک گنجا، اک بندہ بارش وچ جا رہیا ہے، اوہدے سر دا اک وال وی گلا نہیں ہونا، چھتری وی اوہنے کوئی نہیں پائی ہوئی، کیویں ممکن ہے ایہہ؟ جناب فیاض عطاری نے پہیلی ساڈے لئی بھیجی ہے۔ اولیاء اللہ کا دوسرا چینل بناؤ کوئی بھائی صاحب۔ میں جناب، میرے کول موبائل جدوں دوسرا آ گیا، چینل وی دوسرا بناواں گے۔ واہ جی واہ، کیا بات ہے، سبحان اللہ، واہ جی واہ، ماشاءاللہ جی، بہت خوب، سبحان اللہ۔ جناب بالکل، دھکے ٹھڈے کھانے پمدن، طعنے مہنے ساہنے پمدن۔ واہ، واہ، واہ۔ دھکے ٹھڈے کھانے پمدن، طعنے مہنے ساہنے پمدن، پنن دا وی چج کوئی ہوندا ہے، کجھ تے بول پکانے پمدن۔ آپ نے خود جواب دے دیا۔ اچھا جناب، جواب میرے کول ہو گیا جناب، میں تے تہاڈے کول جواب لؤ سی، لیکن جواب آ ہی گیا تہانوں۔ ثاقب صاحب، تسی انٹیلیجنٹ بندے ہو، تسی فوری جناب پک کر لیا اس جواب نوں۔ بہرحال، اسے طریقے دا جواب بندا ہے۔ یہ پہیلی بتائی ہے آپ نے یا جواب دے دیا ہے آپ؟ اچھا جناب، میں آپ نوں پہیلی دسن دی کوشش کیتی فیض عطاری صاحب، لیکن جواب چلا گیا۔ بھائی صاحب، ہم چلے جائیں جو آپ نے ہمارے میسج نہیں پڑھنے۔ میں تہاڈے حافظ صاحب میسج پڑھ کے شامل کر رہیا۔ تہانوں کنے آکھیا تسی، میں تہاڈے میسج کیہڑا چھڈیا جی، اس میسج تے ٹک کریا۔ حافظ ناصر صاحب، میں تہاڈے میسج شامل کر رہیا واں، تہانوں کیہڑے بندے آکھیا؟ تے دھمکی، جاون دی دھمکی کیوں بھلا؟ کوئی ہور وی تاں دھمکی ہو سکدی ہے نا۔ ایہہ چلے جاون والی دھمکی ہے، دل تے اثر کردی، ایہہ کیوں ہے جناب؟ بھئی ہارٹ نوں تکلیف دیندے ہو نا تسی۔ تہاڈے توں بغیر، تسی چلے گئے تاں اسی بیٹھے رہاں گے؟ اسی وی چلے جاواں گے جناب، ساڈا فیر ایتھے کی ہے؟ تہاڈے نال تے ساریاں گلاں باتاں نیں۔ بہرحال، دھکے ٹھڈے کھانے پمدن، طعنے مہنے ساہنے پمدن، پنن دا وی چج کوئی ہوندا ہے، کجھ تے بول پکانے پمدن۔ بلھے شاہ نوں نچنا پوندا ہے، پیریں گھنگرو پانے پمدن۔ بلھے شاہ نوں نچنا پوندا ہے، پیریں گھنگرو پانے پمدن۔ حافظ صاحب، سوچ سمجھ کے بولیں بندیا، کیتے قول نبھانے پمدن۔ کیتے قول نبھانے پمدن۔ کیتے قول نبھانے پمدن، کلمہ ایویں تے نہیں بچدا، اپنے بال کہانے پمدن۔ اور ایویں نام خضر نہیں بندے، محنت نال بنانے پمدن۔ ایویں نام خضر نہیں بندے، محنت نال بنا۔ حافظ صاحب، تسی ناراض نہ ہووو، میں تہاڈے کمنٹ شامل، کوئی اور پہیلی۔ فیاض عطاری صاحب، تہاڈے کول پہیلیاں ہن، تسی پہیلیاں سانوں بجھواؤ، اسی اوہدا جواب دیواں گے، جے سانوں آ سکیا تاں۔ تے تسی پہیلیاں بجھواؤ، اسی اوہناں دے جواب دیون واسطے تیار ہاں۔ کیوں جی؟ محمد خان تہانوں خواب وچ وی جواب دے سکدا، بھاویں ستا ہویا۔ بھائی جان، ابراڈ کمنٹ کیا تمہارے نام۔ جناب، میرے کمنٹ تہاڈا۔ محمد علی بھائی، دنیا کیا جانے تیرے درد کی داستان، دنیا کیا جانے تیرے درد کی داستان، تم تو ان کو بھی دعا دیتے ہو جو تمہارے نام سے نفرت کرتے ہیں۔ ہائے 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 بھائی، واہ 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 بھائی، واہ واہ، عباس بھٹی صاحب، کمالاں ہو گئیاں۔ جناب، بھائی جان، اوپر میں میسج پڑھ دیتا۔ حافظ ناصر صاحب، بھائی صاحب، ہم چلے جائیں جو آپ نے ہمارے میسج نہیں پڑھنے تو۔ حافظ ناصر صاحب، میں تہاڈے میسج کیوں نہیں پڑھنے؟ جاون تے دل ہے تے سانوں نال لے چلو جناب، ساڈا وی جاون the time ہو گیا۔ 40 منٹ تے میں براڈ بند کر رہیا واں ان شاء اللہ تعالیٰ۔ حسنین صاحب آئے نیں جناب لاہور دی سرزمین توں، آکھدے پئے نیں ہیلو۔ حسنین جی، تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ ایک آدمی نہر سے گزر رہا تھا، اس کے سر پر توڑی کا پنڈ آئی، وہ نہر میں گر گیا اور وہ آدمی ایک تنکا بھی پانی میں نہیں جانے دے گا۔ کیا بات ہے! ہن دس بھئی، بندہ جا رہیا، سر تے اوہدے تے گڈوری ہے بھوں والی۔ ہاں۔ نہر دے وچوں لنگھن لگا، گڈوری کھل گئی۔ اچھا۔ بندے نے ہک تیلا وی اگاں نہیں جاون دینا۔ ہاں، اس ایک تیلا چا کے سائیڈ تے ہو گیا۔ اچھا جی، بھائی صاحب۔ تیلا کیا ہے؟ جناب، وہ صحیح کیتا۔ نہیں جناب، اوہناں دے کول پچھن دیو۔ اچھا۔ ہاں جی، کیسے؟ جناب علی بھائی، تہاڈی نذر شعر ہے کہ تم نے تو اخلاق کے پیالے میں بھی لہو پیش کیا، لیکن جو لوگ منافق تھے پھر بھی منافق ہی رہے۔ بھائی واہ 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 واہ، عباس بھٹی صاحب سلامت رہو۔ واہ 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 واہ، کمال ہو گیا جناب۔ اک میری گل دوستو سندے جانا، کیونکہ براڈ دا 10% بیٹری بقایا ساڈے کول، اور اس توں بعد بیٹری میں موبائل چارج تے لاواں گا۔ تہاڈے دوستاں دے نال گزارش ہے کہ جناب مینوں دھمکی نہ دتی کرو، میں دل دا بڑا کمزور جیہا بندہ۔ تہاڈے نال ہن تہانوں پتہ وی ہے، تہاڈے توں بغیر میں رہ وی نہیں سکدا، اور تسی اتوں فیر میری دکھ دی رگ تے ہتھ رکھدے ہو۔ 6 سال دھمکیاں تے گزر گئے نیں، 6 سال لگے نیں جناب دو چینلاں اتے۔ بھائی صاحب، نیند آ رہی ہے؟ نیند نہیں آ رہی، موبائل دی بیٹری نیند آ چکی ہے۔ اوہ منٹ بعد وارننگ دے دیندی بھئی 10% ہے، 10%۔ ہن اوہناں نے جیہڑی اگلی وارننگ دینی، اوہ 5% دی ہی دینی۔ نہیں، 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 بالکل نہیں۔ تے ثاقب صاحب اور جتنے کہ احباب ساڈی براڈ تے رکے رہے، میں ساریاں دا شکر گزار ہاں۔ خیال ٹی وی یوٹیوب چینل تہاڈا اپنا چینل ہے، اوہناں نوں ضرور یاد رکھنا۔ عباس بھٹی صاحب، شوکت بھٹی صاحب، حافظ ناصر صاحب، فیاض عطاری صاحب محترمہ صغریٰ بتول صاحبہ، بھائی محمد ثقلین صاحب، ثاقب بھائی راولپنڈی والے، اور پریتم کمبوج اور محترمہ صغریٰ بتول، اور جتنے کہ احباب ساڈی، شوکت بھٹی، خاص کر جتنے کہ احباب ساڈی براڈ تے تشریف لے کے آئے۔ بھائی جان، موبائل کو نیند آ رہی، بالکل موبائل نوں آ رہی جی۔ میں موبائل چارج کر کے فیر آ رہیا۔ اللہ پاک سلامت رکھے۔ جتنے کہ تسی ساڈے نال، میرے نال جڑے رہے ہو، تہاڈا بے پناہ شکریہ، میں تہاڈا دل توں شکر گزار ہاں۔ لے آؤ یار حوالے رب دے۔ میں آواں گا تھوڑی دیر توں بعد، موبائل میرا 25 منٹ توں بعد چارج ہو جائے گا فل 100%، پھر 2 گھنٹے کٹ جائے گا۔ بھائی صاحب، آپ بہت بہت خوبصورت لگ رہے ہو، اس کی لاج رکھ لو۔ جناب، میں خوبصورت ہاں، الحمدللہ۔ میرا جیہڑا تخلیق کار ہے، اوہ بڑا خوبصورت ہے۔ میں اگر اوہدی تخلیق نوں خوبصورت نہیں آکھاں گا تے فیر اوہ ناراض ہو جائے گا، اوہدی ناراضگی میرے کول برداشت نہیں ہوندی۔ اس واسطے میں جماندرو ہی خوبصورت ہاں۔ ہمارے میسج پڑھ لو، تہاڈے میسج میں کیوں نہیں پڑھنے جناب؟ بھائی صاحب، آپ بہت بہت خوبصورت لگ رہے ہو۔ ایہہ جی میں پڑھ لیا جی۔ ہور اگاں دسو جناب۔ ہمارے میسج پڑھ لو، میں پڑھ لیا۔ تمہارا تو میرا رب راکھا، پاکستان زندہ باد، میرے دوست ہمیشہ واسطے پائندہ باد۔ بالکل جناب، ایویں ہی آکھوں میں، لیکن میں ساریاں نوں اک واری دعوت ہی دے رہیا، تہانوں سارے دوستاں نوں۔ محمد علی بھائی تو خوبصورت ہیں، کریم لگاتے تو حافظ ناصر کتنے خوبصورت ہوتے۔ اللہ دے حوالے۔ ثاقب صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ رات 9 بجے اسی براڈ تے دوبارہ آنا ہے۔ ہو سکدا ہے کہ 1 گھنٹے بعد میں دوبارہ فیر آ جاواں لوٹ کے۔ تے اجازت دیو۔ لے آؤ یار حوالے رب دے، میلے چار دناں دے۔ اس دن عید مبارک ہوسی جس دن فیر ملاں گے۔ اور دنیا اتے بندیا رکھ ایسا بین کھلون، کول ہوویں تے ہسن لوکی، ٹر جاویں تے رون۔ تہاڈے تے میرا رب راکھا۔ پاکستان زندہ باد، میرے دوست ہمیشہ واسطے پائندہ باد۔